الدار نا این سورہ دا نا الدار بھی ہے تے الانسان بھی. دوہیے نا این سورہ دی پہلی آیت حل اتا الانسان ہے تے ہین من الدہر کنو نکھتے ہوئے ہیں. زمانہ نزول اکثرا مفسرین ہی کو مکی قرار دے دیں. علامہ زمخشری، قاضی بیضاوی، نظام الدین نشاپوری، حافظ ابن کثیر تے دوجے ڈھیر سارے مفسرین نے ہی کو مکی لکھے تے علامہ آلوسی آدن ایہو جمہور دا قول ہے. لیکن بعض دوجے مفسرین نے ہی کو مدنی لکھے تے انہیں دا قول ہے کہ یہ سورہ ہے تا مکی مگر آیات 8 تا 10 مدینے دے وچ نازل تھیں. جی تانی ہی سورہ دے مضامین تے انداز بیان دا تعلق ہے او مدنی صورتیں دے انداز تے مضامین کنو ڈاڈھا انجے. این دے اتے غور کرن نال تا صاف محسوس تھی دے کہ یہ صرف نہ مکی ہے بلکہ مکہ معظمہ دے بھی ہوں دور دے وچ نازل تھی ہے جہاں سورہ مدثر دی پہلی 60 آیات دے بعد شروع تھیا رہ گیا. آیات 8 تا 10 وَيُطْعِمُونَ الطَّعَامَ کنو گھنتے یومن ابوسن کم تریرہ تانی تو او پوری سورہ دے سلسلہ بیان دے وچ میں جنیا ہوئے ہیں تا اگر کوئی بندہ انہیں کو سیاق و سباق دے نال پڑھے تا اصلو کوئی محسوس نہیں کر سکتا کہ انہیں کنو پہلے دا مضمون تے انہیں دے بعد دا مضمون 15-16 سال پہلے نازل تھیا ہا تے ہوں دے کئی سال بعد نازل تھیون والے آیاتاں اتھاں تے کٹھیاں کر دیتیں گے. اصل دے وچ جی بنیاد تے ہی سورہ دے یا ان دی کچھ آیات دے مدنی ہون دا خیال پیدا تھے. وہ ایک روایت ہے جلی عطا نے حضرت ابن عباس کنو نقل کیتی ہے. او آدن کہ ایک دفعہ حضرت حسن تے حضرت حسین بیمار تھی گئیں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ڈیر سارے صحابہ انہیں دی عیادت کیتے تشریف کھن گئے. بعض صحابہ نے حضرت علی کو مشورہ دیتے کہ تساں دوہیے بالے دی شفا کیتے اللہ کنو کوئی نظر منو. اس واسطے حضرت علی رضی اللہ عنہ انہیں دی زوجہ حضرت فاطمہ رضی اللہ عنہ تو انہیں دی خادمہ فضہ نے نظر منی ہے کہ اگر اللہ نے دوہیے بالے کو شفا دے دی تھی تو یہ سارے شکرانے دے طور ترے دی دے روزے رکھے سن. اللہ دا فضل تھے کہ دوہیے ٹھیک تھی گئے تے انہیں ترہیے نظر دے روزے رکھنا شروع کر دیتے. حضرت علی رضی اللہ عنہ دے گھر دے وچ کھاون کتے کچھ ہے کہنا انہیں 300 جو قرض کیتے تے ایک روایت دے وچ ہے کہ محنت مزدوری کرتے حاصل کیتے. پہلا روزہ کھولتے جڑے کھاون کتے بیٹھن ایک مسکین نے کھانا منگے گھر والیاں سارا کھانا ان کو دے دیتے تے خود پانی پیتے سون پہ. دوجی دی والا افطار کتے بیٹھن تے کہ یتیم آگے ہوں سوال کیتے تاں بھی والا سارا کھانا ان کو دے دیتے خود پانی پیتے سون پہ. تریجے دی روزہ کھولتے اجاں کھاون کتے بیٹھے ہن کہ ایک قیدی نے آتے والا وہ سوال کر دیتے تے ہوں دی دا بھی پورا کھانا ہوں کو دے دیتا گیا. چوتھے دن حضرت علی دوہیے بالیں کو کھنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے وچ حاضر تھے تے حضور نے ڈیٹھے کہ بوکھ کنو تریے پیو پتریں دا برا حال ہے تا تساں اٹھی تے انہیں دے نال حضرت فاطمہ دے گھر پجو تا تساں ڈیٹھے وے کہ او بھی ایک چونڈ دے وچ بوکھ کنو نڈھال پہن تھے. اے دیکھتے حضور صلی اللہ علیہ وسلم تے رکت تاری تھی گئی ہے. اتنے دے وچ جبریل علیہ السلام حاضر تھے تے انہیں آکھے گنو اللہ تعالیٰ نے اہل بیت دے معاملے تو آپ کو مبارکباد دیتی ہے. حضور صلی اللہ علیہ وسلم نے پوچھے او کیا ہے انہیں جواب دیجئے پوری سورہ تو آپ کو پڑھتے سنائیے. ابن مہران دی روایت ہے کہ آیت ان الابرار یشربون کنو گھنتے آخر تانی سنائے مگر ابن مردوئے نے ابن عباس کنو جیری روایت نقل کی تھی ہے ہوں دے وچ یہ دسیا گیا کہ یطعمون الطعام صرف حضرت علی تے حضرت فاطمہ دے بارے نازل تھی ہے. ان قصے دا ہوں دے وچ کوئی ذکر کہیں نہیں. یہ پورا قصہ علی بن احمد الواحدی نے اپنی تفسیر بسیط دے وچ لکھے تے غالباً اتھوں کنو زمخشری رازی تے نشاپوری وغیرہ نے ان کو نقل کیتی. یہ روایت تا پہلے سند دے لحاظ کنو ڈاڈی کمزور ہے ولا اگر دلائل نال دیکھو تا یہ بھی گل عجیب لگتی ہے کہ اگر ایک یتیم ایک قیدی تے ایک مسکین آتے کھانا منگ دے تا 5 بندے دا کھانا ہوں کو دے دیون دی کیا دلیل بڑھتی ہے. ایک بندے دی روٹیوں کو دے تے گھر دے بندے 4 بندے دی روٹی تے اکتفا کر سکتے ہیں. بھلا یہ بھی ذرا سوچنا مشکل ہے کہ دو بال جڑے ہن بیماری کنو اٹھے ہن تے کمزوری دی حالت دے وچ ہن انہیں کو بھی حضرت علی تے حضرت فاطمہ رضی اللہ عنہ جہیں دین دا کامل علم رکھن والے ہستی نے بھی نیکی دا کام سمجھا اسے کہ انہیں کو بکھا رکھا ونجے
تے ایویں ہی قیدیاں دے معاملے دے وچ یہ طریقہ اسلامی دور حکومت دے وچ کدے ہی نہیں رہا کہ انہیں کو پینن کتے چھوڑ دیتا ونے. وہ اگر حکومت دی قید دے وچ ہوندے تو حکومت انہیں دی خوراک تے لباس دا انتظام کرندی ہے تے کہیں دے حوالے کیتے ویندے تو وہ بندہ انہیں کو کھماون پیواون دا ذمہ دار ہوندا. اس واسطے مدینہ طیبہ دے وچ یہ گال ممکن کہنا ہے کہ ایک قیدی پینن کتے نکلدا. تاہم تمام عقلی تے نقلی کمزوریوں کو صحیح مانتے ہی کسے کو قبول کر گدا ونجے تو زیادہ کنو زیادہ ہی کنو جرا پتہ لگ دے تو وہ صرف یہ ہے کہ آل محمد کنو جرے ہی نیک عمل دا صدور تھے. تو جبریل علیہ السلام نے آتے حضور صلی اللہ علیہ وسلم کو خوشخبری سنائی ہے کہ اللہ تعالیٰ دے کنے تواڈے اہل بیت دا فعل ڈاڈا قبول تھے کیونکہ انہیں ٹھیک وہ پسندیدہ کام کیتے جن دی تعریف اللہ تعالیٰ نے سورہ دہرین آیات دے وچ فرمائی ہے. ان کنو یہ لازم نہیں ہوندا کہ آیات نازل بھی ہی موقع تے تھیا ہن. شان نزول دے بارے وچ ڈھیر ساری آیات دا حال یہ ہے کہ کئی آیت دے بارے جلے یہ آکھیا ویندے کہ یہ فلاں موقع تے نازل تھی ہے تا ہی کنو مطلب یہ نہیں ہوندا کہ یہ جلے واقعہ پیش آئے ولا یہ آیت نازل تھی ہے بلکہ ان دا مطلب یہ ہے کہ یہ آیت ان واقعے تے ٹھیک چبڑ دی ہے. امام سیوطی نے اتقان دے وچ حافظ ابن تیمیہ دا یہ قول نقل کیتے کہ راوی جلے آدن کہ یہ آیت فلاں معاملے دے وچ نازل تھی ہے تاں کدیں ہوں کن مراد ہوندی ہے کہ وہ معاملہ ہوں دے نزول دا سبب ہے تے کدیں ان دا مطلب یہ ہوندے کہ یہ معاملہ آیت حکم دے وچ داخل ہے اگرچہ وہ دے نزول دا سبب نہ ہوگی. ابو جلتے علام بدر الدین زرکشی دا قول انہیں دی کتاب البرہان فی العلوم القرآن کنو نقل کریں کہ صحابہ تے تابعین رضی اللہ عنہم دی یہ عادت معروف ہے کہ انہیں دے وچوں کوئی بندہ جرے یہ آہدے کہ یہ آیت فلاں معاملے دے وچ نازل تھی ہے تو ہی دا مطلب یہ ہوندے کہ این آیت حکم این معاملے تے چسپاں تھی گئے نہ یہ کہ اوہا این واقعے دے نزول دی وجہ ہے بل دراصل ہوندی نوعیت آیت دے حکم کنو استدلال دی ہوندی ہے نہ کہ بیان واقعہ دی. الاتقان فی علوم القرآن جلد اول صفحہ 31 طبع 1969. موضوع تے مضمون ان سورت دا مضمون انسان کو دنیا دے وچ ہوندی حقیقی حیثیت کنو آگاہ کرنا ہی تے یہ دے سامنے کہ اگر وہ اپنی حیثیت کو ٹھیک ٹھیک سمجھتے شکر دا رویہ اختیار کرے تو ہوندا انجام کیا تھی سے کہ اگر کفر دے رستے تے ٹرے تو پیچھے ہوندا کیا انجام تھی سے. قرآن دے وڈے صورتیں دے وچ یہ مضمون تفصیل دے نال دسایا گیا. یہ ابتدائی مکی دور دی صورتیں دا خاص انداز بیان ہے کہ جہاں گالی بعد دے دور دے وچ تفصیل دے نال بیان تھے وہ وی ہی دور دے وچ ڈاڈے مختصر تے ڈاڈے مؤثر طریقے نال ذہن نشین کروایا گئے تے چھوٹے چھوٹے سونے سونے فکرے استعمال کیتے گئے جہے سنن والے دی زبان تے آپ چڑھ بنے. یہ وچ سارے کو پہلے انسان کو یاد دوایا گیا کہ ایک ویلا جہا کہ وہ کچھ نہ ہا ولا مخلوط نطفے کنوں دی انجی حقیر جہی ابتدا کی گئی ہے کہ ہوں دی ماں کو بھی پتہ کہنا ہا کہ ہوں دے وجود دی بنیاد پائی گئی ہے. کوئی بھی ہوں خوردبینی وجود کو دیکھتے یہ کہنا آکھ سکتا ہا کہ اے کوئی انسان ہے جرا کو جلتے ہی زمین تے اشرف المخلوقات بنن والا ہے. ہند بعد انسان کو خبردار کیتا گیا کہ تیری تخلیق یہ کرتے تے کوئی کو جیسا اس واسطے بنائے سے کہ اساں دنیا دے وچ رکھتے تیرا امتحان گنن چاہو. اس واسطے دوجی مخلوقات دے برعکس تے کو ہوش گوش رکھن والا بنایا گیا. تیرے کو شکر تے کفر دے دوئیں تگ کھولتے رکھ دیتے گئے تاکہ اتھاں کام کرن دا ویلا جڑا تے کو دتا گئے ہوں دے وچ تو دکھا دے کہ امتحان کنو تو شاکر بندہ بن تے نکھتی یا کافر. ولا صرف ایک آیت دے دو ٹوک طریقے نال دسا دتا گئے کہ جڑے لوگ این امتحان کنو کافر بن تے نکل سن انہیں کو آخرت دے وچ کیا انجام دیکھنا پوسے. ہند بعد آیت نمبر 5 کنو 22 تانی مسلسل انہیں انعامات دی تفصیل دسائی گئی ہے جنہیں کنو وہ لوگ اپنے رب کنے حاصل کرے سن تے وہ لوگ جنہیں اتھاں بندگی دا حق ادا کیتے. انہیں آیات دے وچ صرف انہیں دی بہترین جزا رسانن دے اتے اکتفا نہیں کیتا گیا بلکہ مختصراً یہ بھی دسا دیتا گیا کہ انہیں دی وہ کیا اعمال ہیں جنہیں دی بنیاد تے وہی جزا دے حقدار ہو سن.
مکی دور دی ابتدائی خصوصیات وچوں ایک نمایاں خصوصیت یہ بھی ہے کہ انہیں دے وچ اسلام دے بنیادی عقائد تے تصور دا مختصر تعارف کرواؤن دے نال نال کتھیں اخلاقی اوصاف تے نیک اعمال بیان کیتے گئے جڑے اسلام دی نگاہ دے وچ قابل قدر ہیں تے کتھیں اعمال و اخلاق دے انہیں برائیاں دی گال کیتی گئی ہے جہاں کنوں اسلام انسان کو پاک کرن چاہدے تے یہ چیزاں یہ لحاظ کنوں بیان نہیں کیتیاں گیا کہ انہیں دا کیا چنگا یا گندا نتیجہ دنیا دی عارضی زندگی دے وچ نکلتے بلکہ صرف این حیثیت کنوں انہیں دا ذکر کیتا گیا کہ آخرت دی ابدی تے پائیدار زندگی دے وچ انہیں دا مستقل نتیجہ کیا ہو سے قطع نظر ہی کنوں کہ دنیا دے وچ کوئی اچھی صفت فائدے مند ہوئے تے کوئی بری صفت نقصان دے یہ پہلے رکوع دا مضمون ہی بعد دوجے رکوع دے وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مخاطب کرتے ترے گالیں ارشاد فرمائیاں گے ایک تا یہ کہ دراصل اساں ہی ہوں جڑا ہی قرآن کو تھوڑا تھوڑا تواڈے تے نازل کرے دے پیوں تے ہی کنوں مقصود رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو کہنا بلکہ کفار کو اے خبردار کرنا کہ یہ قرآن محمد صلی اللہ علیہ وسلم خود اپنے دل کنوں نہیں پہ کرنے دے بلکہ ہی دے نازل کرن والے اساں ہم تے اساری حکمت دا یہ تقاضا ہے کہ ہن کو ہکے ویری نہ بلکہ تھوڑا تھوڑا کرتے نازل کروں دوجی گال حضور صلی اللہ علیہ وسلم کو یہ فرمائی گئی ہے کہ تمہارے رب دا فیصلہ صادر تھیون دے وچ چاہے کتنی ہی دیر لگ ونجے تے ہی دوران تے چاہے تواڈے تو کچھ بھی گزر ونجے بہرحال تسا صبر دے نال اپنا فریضہ رسالت انجام دے تے کدی بھی انہیں منکر حق تے بد عمل لوگوں دے دباؤ دے وچ نہ آو تیجی گال تو کو یہ فرمائی گئی ہے کہ شام سویرے اللہ کو یاد کرو نماز پڑھو تے راتاں اللہ دی عبادت دے وچ گزارو کیونکہ یہ او چیز ہے جن کنوں کفر دی طغیانی دے مقابلے دے وچ اللہ والے پاسے سڈن والے کو ثابت قدمی نصیب تھی ہے تیجے فکرے دے وچ کفار دے رویے دی اصل وجہ بیان کی گئی ہے کہ وہ آخرت کو بھولتے دنیا دے اتے فریفتہ تھی گئے تے دوجے فکرے وچ انہیں کو تنبیہ کی گئی ہے کہ تساں آپ کہیں بھی بن گے بلکہ اساں تو کو بڑھائے سے یہ چوڑے چکلے سینے تے تکڑے ہاتھ پیر یہ تساں آپ اپنے کتے کہیں بھی بنا کیتے انہیں تے بناون والے بھی اساں ہوں تے یہ گال ہر ویلے ساری قدرت دے وچ ہے کہ جہاں کچھ اساں تواڈے نال کرن چاہوں کر سکدوں تواڈیاں شکلاں بگاڑ سکدوں تو کو ہلاک کرتے تواڈی ذات کو بھی قوم کو گنا سکدوں تو کو مار دے ولا جہی شکل دے وچ چاہوں تو کو پیدا کر سکدوں آخر دے وچ کلام این گال تے مکایا گیا کہ یہ کلمہ نصیحت ہے جہاں تک دل چاہے ان کو مانتے اپنے رب دا دعوی چاہے مگر دنیا دے وچ انسان دی چاہت ہی سارا کچھ کہیں دی بھی چاہت پوری نہیں تھی سکتی جی تانی اللہ نہ چاہے تے اللہ دی چاہت اندھا دھند کہیں نہیں وہ جہاں کچھ بھی چاہتے اپنے علم تے حکمت دی بنیاد تے چاہتے علم تے حکمت دی بنیاد تے جے کو اپنی رحمت دا حقدار سمجھ دے ان کو اپنی رحمت دے وچ داخل کر گندے تے جے کو ظالم دے دے اندھے کتے دردناک عذاب دا انتظام ہوں کر رکھے بسم اللہ الرحمن الرحیم کیا انسان دے اتے لا متناہی زمانے دا ایک ویلا انجاوی لنگھے جہے او کوئی قابل ذکر چیز کہنا ہا پہلا فکرہ ہے حل عطا علی الانسان تے اکثر مفسرین تے مترجمین نے اتھا حال کو قد دے معنی کیتے تے اوہی دے معنی ایک گندن کہ بے شک تے بلا شبہ انسان دے اتے ایک ویلا انجا آئے لیکن حقیقت ہے کہ لفظ حال عربی زبان دے وچ کیا دے معنی استعمال تھیندے لیکن این کنوں ہر حال دے وچ سوال کہیں نہیں ہوندا بلکہ یہ مختلف موقع تے سوال یا نشان مختلف طریقے نال استعمال کیتا ویندے مثال دے طور تے کئی ویلے تو اساں یہ پتہ لاؤن چاہوں کہ فلاں واقعہ پیش آئے یا کہنا تے اس وقت کہیں پوچھ دوں کہ کیا یہ واقعہ تھے تے کئی ویلے ساری گال کرن دا مقصد سوال کرن کا نہیں ہوندا بلکہ انکار کرنا ہوندے تے یہ انکار اساں این سوال انداز کریں دو کہ کیا یہ کام کو بیا بھی کر سکتے تے کتھیں اساں کہیں بندے کنوں کہیں گال دا اقرار کرنا من چاہوں تے مثال دے طور تے اساں این آدو کیا میں تیرے پیسے دے دیتے تے کتھیں ساڈا مقصد گال منا مامنا کہیں نہیں ہوندا بلکہ ساڈا مقصد یہ ہوندے کہ سنن والے دے ذہن کو این سوال والے پاسے متوجہ کرواؤں تے جڑی وہ توجہ جڑی لازمن سوال دے اقرار کنوں پیدا تھیندی ہے مثال دے طور تے اساں چہرے لے کہیں کنوں میں پوچھ دوں کہ کیا میں تیرے نال کو برائی کیتی ہے
ਤਾਂ ਹੀ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਸਿਰਫ ਇਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਕਿ ਉਹ ਹੀ ਗੱਲ ਕੋ ਮੰਨੇ ਕਿ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਬੁਰਾਈ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਬਲਕਿ ਉਹ ਕੋ ਇਹ ਸੋਚਣ ਤੇ ਵੀ ਮਜਬੂਰ ਕਰੇਂਦੇ ਕਿ ਜੇ ਮੇਰੇ ਨਾਲ ਬੁਰਾਈ ਨਹੀਂ ਕੀਤੀ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਬੁਰਾਈ ਕਿਉਂ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਤੇ ਆਇਤ ਦੇ ਬਹਿਸ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਸਵਾਲੀਆ ਫਿਕਰਾ ਅਸਲ ਵਿੱਚ ਹੀ ਮਾਨੀ ਦੇ ਵਿੱਚ ਇਸਤੇਮਾਲ ਥੇ। ਇਹ ਕਨੂੰ ਮਕਸੂਦ انسان کو صرف یہ اقرار کروانا کہیں نہیں کہ فی الواقع انسان تے ایک ویلا ہے جا گزرے، تے ہوں کو یہ سوچن تے بھی مجبور کرن ہے کہ جڑے خدا نے اوندا آغاز انجی حقیر دی حالت کنو کرتے ہوں کو پورا انسان بنا تے کھڑا کیتے تا آخر ہوں کو بلا پیدا کرن کنو کیوں عاجز ہو سے۔ دوجا فکرہ ہے ہی نو من الدہر، تے دہر کنو مراد او لا متناہی زمانہ ہے جدی نہ ابتدا بندے کو پتہ ہے تے نہ انتہا، تے ہین کنو مراد او خاص ویل ہے جڑا ہی لا متناہی زمانے دے اندر کدی پیش آیا ہوئے۔ سوال تو مدعا یہ ہے کہ ہی لا متناہی زمانے دے اندر ایک طویل مدت انجی گزری ہے کہ جیرے تھجوں انسانیت موجود ہی کہنا ہے، بلا ہوں ویلے ایک ویلا انجا ہے کہ جیرے انسان جی نوعیت دی شروعات کی گئی ہے، تے ہی زمانے دے اندر ہر بندے کنے انجا ویلا آئے جیرے ہوں کو آدم کنو وجود دے ویل کی نامن دی ابتدا کی گئی ہے۔ تیجا فکر ہے لم یکن شیئا مذکورا، یعنی او ویلے او کوئی قابل ذکر چیز کہنا ہے۔ ہوندا ایک حصہ پیو دے اندر تے دوجا حصہ ماں دے نطفے دے وچ ایک خرد بینی بیضے دی شکل دے وچ موجود ہے۔ ایک طویل مدت تانی تے انسان یہ بھی کہنا جاندا ہے کہ او اصل دے وچ ہی کیڑے تے بیضے دے ملن کنو وجود چمدے۔ آج طاقتور خرد بینے کنو انہیں دوائیاں کو دیکھتا کیتا گئے، لیکن ہن بھی کوئی بندہ یہ نہیں آکھ سکتا کہ انسان کتنا ان پیو دے کیڑے دے وچ تے کتنا ان ماں دے بیضے دے وچ موجود ہوندے۔ ولا اس تکرار حمل دے ویلے جڑا پہلا سیل وجود دے وچ آمدے وہ ایک انجا چھوٹا ذرہ ہوندے کہ ڈاڑی طاقتور خوردبین کنو ہی صرف نظر سکدے، تے ولا ہوں کو دیکھتے بھی کوئی یہ نہیں آکھ سکتا کہ انسان مردا پہ، تے نہ کوئی یہ آکھ سکتے کہ حقیر جی ابتدا کنو نشو نما پاتے اگر کوئی انسان بن سے بھی تو وہ کیری قدو قامت، کیری شکل، کیری صورت، کیری قابلیت تے کیری شخصیت دا انسان ہو سے۔ یہ مطلب ہی ارشاد تھا کہ او ان ویلے کوئی قابل ذکر چیز کہنا ہے، مگر چی انسان ہونے دی حیثیت نال ہوں دے وجود دی شروعات تھی گئی ہے۔ اساں انسان کو ایک مخلوط نطفے کنو پیدا کیتے تاکہ ہوں دا امتحان گنو، تیت واسطے اساں کو سنن تے دیکھن والا بنائے۔ نطفے کنو پیدا کیتے ایک مخلوق نطفے جن کو مراد یہ ہے کہ انسان دی پیدائش عورت تے مرد دے آنج نطفے کنو کہیں نہیں تھی، بلکہ جیرے لے دوہی نطفے ملتے ایک تھی جن تاہوں مرکب نطفے کنو انسان جائے ہوں دا امتحان گنے۔ یہی دنیا دے وچ انسان دی تے انسان کی دنیا دی اصل حیثیت او درختیں تے جانورے وانگو کہیں نہیں کہ ہوں دا مقصد تخلیق تھی پورا تھی ونے تے قانون فطرت دے مطابق اپنے حصے دا کام کرتے ہوئی تھی فنا تے دھول مٹی تھی ونے۔ ہی کنو علاوہ نہ ای دنیا ہوں دے کتے دار العذاب ہے جی میں راہب سمجھدن تے نہ ہی دار الجزا ہے جی میں تناسخ تے قائلین سمجھدن تے نہ ہی چراغاہ تے تفریح گاہ ہے جی میں مٹیریلسٹک جنہوں مادہ پرست لوگ سمجھدن تے نہ ہی رزم کا جی میں ڈارون تے ہوں دے پیرو سمجھدن، بلکہ اصل دے وچ یہ ہوں دے کتے ایک امتحان گاہ او جڑی شے کو اپنی حیاتی سمجھ دے او اصل دے وچ اون دے امتحان دا ویلا ہے جیڑا ہوں کوئی تھا نہیں تاگے۔ دنیا دے وچ جیڑیاں بھی قوتاں تے صلاحیتاں ہوں کو ڈٹھیاں گن، جیڑے چیزیں تے بھی ہوں کو تصرف دے مواقع ڈٹھے گن تے جیڑی حیثیتیں دے نال او اتھاں کام کردا پئی تے جیڑے تعلقات بھی ہوں دے تے دوجے انسان دے درمیان ہیں او سارے اصل دے وچ امتحان دے ڈھیر سارے پرچے ہیں تے زندگی دے آخری ساہ تانی امتحان دا سلسلہ جاری ہے۔ نتیجہ اہیں دا دنیا دے وچ کہیں نہیں کرنا بلکہ آخرت دے وچ ہوں دے سارے پرچے کو جانچ تے اے فیصلہ تھی ہونے کہ وہ کامیاب تھے یا ناکام۔ تو ہوں دی کامیابی تے ناکامی دا سارا انحصار ہی دے ہوتے ہے کہ ہوں اپنے آپ کو کیا سمجھتے اتھاں کام کیتے تے کی میں ہوں امتحان دے پرچے کیتے جیڑی اتھاں ہوں لیتے گئے ہیں۔ اگر ہوں اپنے آپ کو بے خدا یا ڈھیر سارے خدا میں دا بندہ سمجھے تے سارے پرچے یہ سمجھتے کیتے ہیں کہ آخرت دے وچ ہوں کو اپنے خالق دے کوئی جواب نہیں دے بنا تو ہوں دا سارا کارنامہ زندگی غلط تھی گئے۔ تے اگر ہوں اپنے آپ کو خدا واحد دا بندہ سمجھتے اپنے سارے کم ان دی مرضی دے مطابق کیتے ہیں تے آخرت دی جواب دہی کو پیش نظر رکھے
تو وہ امتحان دے وچ کامیاب تھی گئے۔ یہ مضمون قرآن مجید دے وچ این کثرت دے نال تے اتنی تفصیل دے نال بیان کیتا گیا کہ انہیں سارے مقامات دا حوالہ دینا اتھاں مشکل ہے۔ جڑے حضرات کو پوری طرح سمجھنا چاہتے ہوں وہ تفہیم القرآن دی ہر جلد دے آخر دے وچ فہرست موضوعات دے اندر لفظ آزمائش کرتے وہ تمام مقامات لیکن جتھاں قرآن دے وچ مختلف پہلوؤں دے نال دی وضاحت کی گئی ہے۔ قرآن دے علاوہ بھی کوئی کتاب انجی کہیں جہدے وچ یہ حقیقت اتنی وضاحت دے نال بیان کی گئی ہوگی۔ سنن تے دیکھن والا بنے۔ اصل وچ فرمایا گیا سی کہ اساں کو سمیع و بصیر بنائے، ان دا مفہوم صحیح طور تے ہوش گوش رکھن والا بنائے کنو ادا تھیندے، لیکن اصل ترجمے دی آیت کنو سمیع کنو سنن والا تے بصیر کنو دیکھن والا کیتے۔ اگر یہ عربی زبان دے الفاظ دا لفظی ترجمہ ہی ہو ہے، لیکن ہر عربی دان جان دے کہ حیوان کتے سمیع و بصیر دے الفاظ استعمال کہیں نہیں تھیندے، حالانکہ وہ بھی سنن تے دیکھن والا ہوندے۔ بس سنن تے دیکھن کنو اتھاں مراد سنن تے دیکھن دیا او خصوصیات کہیں نہیں جہاں حیوانات کو بھی دیتے ہیں، بلکہ یہیں کنو مراد او ذرائع ہیں جنہیں کنو انسان علم حاصل کریں دے تے ولا ہوں کنو نتائج اخذ کریں دے۔ یہیں کنو علاوہ سماعت تے بصارت انسان دے ذرائع علم کنو سب کنو زیادہ اہم ذرائع ہیں، اس واسطے اختصار دے طور تے انہیں دا ساری کنو پہلے ذکر کیتا گیا۔ نتا اصل کام انسان کو او حواس عطا کرنا ہے جہدے ذریعے کنو وہ معلومات حاصل کریں دے۔ بل انسان کو جہے حواس دیتے کنو اپنی نوعیت وچ انہیں حواس کنو یکسر انجن مختلف ہیں جہے حیوانات کو دیتے گئے، کیونکہ ہوں دی ہر حص دے پیچھو ایک سوچن والا دماغ موجود ہوں دے جہاں حواس دے ذریعے نال آمن والی معلومات کو کٹھا کرتے تے انہیں کو ترتیب دیتے، انہیں کنو نتائج کٹھیں دے، رائے قائم کریں دے تے بلا کوئی فیصلے تے پوچھ دے جن ہوتے انہیں دا رویہ زندگی مبنی ہوں دے۔ لہذا یہ آکھن دے بعد کہ انسان کو پیدا کرتے ایسا ہوتا امتحان گنر چاہتے ہاسے یہ ارشاد فرماؤنا کہ ہی غرض کیتے ایسا کو سمیع و بصیر بڑھائے، اصل دے وچ یہ معنی رکھیں دے کہ اللہ تعالیٰ نے ہوں کو علم تے عقل دیاں طاقتاں دتیاں تاکہ وہ امتحان دیون دے قابل تھی سکے۔ ان ظاہر گال ہے کہ اگر مقصود کلام یہ نہ ہوئے تے سمیع و بصیر کنو مراد اکھیں تے کان دیون ہوئے تو والا پیچھے اندھا تے بوڑا بندہ تا ہی امتحان کنو بری تھینے دے، حالانکہ جے تنی کو بندہ علم و عقل کنو محروم نہ ہوئے امتحان کنو بری ہون دا کوئی سوال ہی پیدا نہیں تھیندا۔ اساں کو دگ دکھا دیتے خواہ شکر کرن والا بنے یا کفر کرن والا، یعنی کہ ایسا ہوں کو صرف علم تے عقل یا قوتاں دیتے ہی نہیں سے چھوڑ دیتا بلکہ نال نال ہوں دی رہنمائی بھی کیتی ہے تاکہ ان کو پتہ لگ جائے کہ شکر دا رستہ کیڑا ہے تے کفر دا رستہ کیڑا، تے ہی دے بعد جیڑا رستہ بھی وہ اختیار کرے ہوں دا ذمہ دار واپ ہوئے۔ سورہ بلد دے وچ یہ مضمون انہیں الفاظ دے وچ بیان کیتا کہ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ، یعنی اساں ہوں کو دوہی ہیں داگ یعنی خیر و شر دے داگ نمایاں کرتے رسالی تن۔ تو سورہ شمس دے وچ یہ گال این بیان کیتی گئی ہے وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا، یعنی قسم ہے انسان دے نفس دی تے اون ذات دی جہاں کو ظاہری تے باطنی خصوصیات دے نال استوار کیتے بل ہوندا فجور تے ہوندا تقوی دوئیں ہوندو تے اعلان کر دیتے۔ انہیں ساری تصریحات کو اگر نگاہ دے وچ رکھتے لٹھا ونجے تے نال نال قرآن مجید دے انہیں تفصیلی بیانات کو بھی نگاہ دے وچ رکھیا ونجے جہدے وچ یہ دسیا گیا کہ اللہ تعالیٰ نے انسان دی ہدایت کیتے دنیا دے وچ کیا کیا انتظامات کیتے تو ہی کنو یہ پتہ لگنے دے کہ ان آیت وچ رستہ دکھاون کنو ہدایت دی ایک صورت کہیں نہیں بلکہ ڈھیر سارا صورتیں جنہیں دی کوئی حد کہیں نہیں۔ مثال دے طور تے نمبر 1 انسان کو علم و عقل دیون دے نال ایک اخلاقی حس بھی دیتی گئی ہے جن دی بدولت وہ فطری طور تے برائی تے بھلائی دے وچ فرق کریں دے، کچھ افعال تے اوصاف کو برا جان دے اگر جو خود انہیں دے وچ مبتلا ہی کیوں نہ ہوئے، تے بعض اوصاف تے افعال کو چنگا سمجھ دے اگر جو خود انہیں کنو پرہیز پیا کریں دا ہوئے۔ اتھے تک کہ جنہیں لوگیں بھی اپنی اغراض تے خواہشات دے مطابق انجے فلسفے گھڑیں جنہیں دی بنیاد تے ڈھیر سارے برائیں کو انہیں آپ نے کتے حلال کر گیتے، انہیں دا حال بھی یہ ہوئے کہ اگر کوئی دوجہ انہیں دے نال وہ بری کرے تو ہوں دوتے دھانا مارن پائے نہیں دیں تو انہیں کو پتہ لگ گئے کہ اپنے کوڑے فلسفے دے باوجود وہ ان برائی سمجھتے ہیں۔ انہیں ہی اگرچہ کہیں نیک اعمال کو جہالت دقیانوسی تے حماقت قرار دے رکھا ہوئے
جے کئی انسان کو خود ہوں دی ذات کنوں کئی نیک سلوک دا فائدہ پوچھ دے تو ہوں دی فطرت ہوں کو قابل قدر سمجھن تے مجبور تھی نہیں دیے. دو، ہر انسان دے اندر اللہ تعالیٰ نے ضمیر یعنی کہ نفس لوامہ رکھ دیتے جہے ان کو ہر موقع تے ٹکیں گے جہے کو برائی کرن والا ہوئے یا کرندہ پیا ہوئے یا کر چکیا ہوئے. این ضمیر کو چاہے انسان جتنا بھی تھپ تے سماوے تے ان کو بے حس بناون دی چاہے کتنی ہی کوشش کر گنے لیکن وہ کو بالکل فناہ کر دیون تے قادر کہیں نہیں. وہ دنیا دے وچ ڈیٹ بنتے اپنے آپ کو کتئی بے ضمیر ثابت کر سکتے. وہ حجتاں پیش کرتے دنیا کو دھوکھا دیون دی بھی کوشش کر سکتے. وہ اپنے نفس کو بھی دھوکھا دے سکتے تے اون دے وچ ڈھیر سارے فریب کٹھے کر سکتے. مگر ان دے باوجود اللہ نے ان فطرت دے وچ جڑا محاسب بٹھا تے رکھیا ہوئی ہے وہ اتنا جاندار ہے کہ کہیں برے انسان کنوں یہ گال لکی ہوئی نہیں رہندی کہ وہ حقیقت دے وچ کیا ہے. یہ گال ہے جڑی سورہ قیامہ دے وچ فرمائی گئی ہے کہ انسان اپنے آپ کو خوب جان دے کہ چاہے وہ کتنی ہی معذرتاں پیش کرے. آیت نمبر 15. انسان نے اپنے وجود دے وچ ہوندے تے ہوندے گرد و پیش کائنات دے اندر اتنا بے شمار نشانیاں پھیلیاں ہوئی ہیں کہ جہاں خبر دینیاں پھر کہ سارا کچھ کہیں خدا دے بغیر ممکن کہیں نہیں. تینا ڈھیر سارے خدا ہی کارخانہ ہستی دے بڑھاون والے تے چلاون والے تھی سکتے ہیں. ایویں ہی آفاق تے انفس دیاں اوہے نشانیاں قیامت تے آخرت تے بھی سری دلالت کریں جا پن. انسان اگر انہیں کنوں اکھیں موٹ گھنے یا اپنی عقل کے مقام گھنتے ہیں تے غور نہ کرے یا جیری حقائق دی نشاندہی کریں جا پن انہیں کو منن کنوں جی چراوے تو یہ ہوندا اپنا قصور ہے. اللہ تعالیٰ نے تا حقیقت دی خبر دیون والے نشان ان دے اگوں رکھ دیتے ہیں. 4 انسان دی اپنی زندگی دے وچ تے ہوں دے دور دی چیزیں دے اندر تے ہوں کنوں پہلے گزرے ہوئے واقعات دے وچ ڈھیر سارے واقعات ہیں جو پیش آمدن تے ہم دے رہ لیں جڑے یہ ثابت کریں کہ ایک بالا تر حکومت ہوں دے تے ساری کائنات دے اتے فرما روائی کریں دی پئی ہے جن دی اگوں او بالکل بے وس ہے جن دی مشیت ہر چیز تے غالب ہے تے جن دی مدد دا او محتاج ہے. یہ تجربات تے مشاہدات صرف خارج دے وچ ہی دی خبر دیون والے کہیں نہیں بلکہ خود انسان دی فطرت دے اندر بھی اون بالا تر حکومت دی شہادت موجود ہے جن دی بنیاد تے وڈے کن وڈا دہیا بھی برا ویلا آمن تے خدا دے اگوں دعا کیتے ہاتھ پھیلا دیندے تے کٹر کنوں کٹر مشرک بھی سارے کوڑے خدائیں کو چھوڑتے ایک خدا کو سڈن پائی ویندے. 5 انسان دی فطرت قطعی طور تے حکم لیندی ہے کہ جرم دی سزا تے چنگے اعمال دی جزا ملنی ضروری ہے. اس واسطے ہر معاشرے دے اندر عدالت دا نظام کہیں نہ کہیں صورت دے وچ قائم کیتا ویندے تے جڑے خدمات کو قابل تحسین سمجھا ویندے انہاں دا بھی صلاح دیون دی کوئی نہ کوئی شکل اختیار کیتی ویندی. یہ گال ان شاعری صریح دلالت ہے کہ اخلاق تے مکافات قانون دے درمیان انجا گھاٹا تعلق ہے جہاں کنوں انکار کرنا انسان کی تے ممکن کہیں نہیں. ہوں اگر یہ مسلم ہے کہ دنیا دے وچ بے شمار جرائم انجے ہیں جنہیں دی پوری سزا تے پرے دی گال ہے تو جو کوئی سزا ہی نہیں دیتی بن سکتی تے ڈھیر ساری خدمات انجے ہیں جنہیں دا پورا صلہ تے پرے دی گال ہے کوئی صلہ ان کو نہیں مل سکتا تا آخرت کو منن تے سوا بیا کوئی چارہ کہیں نہیں الا یہ کہ کوئی بے وقوف فرض کر گنے یا کوئی ہر دھرم یہ رائے قائم کرن تے اصرار کرے کہ انصاف دا تصور رکھن والا انسان جی دنیا دے وچ پیدا تھی کہ جے ہی بجائے خود انصاف دے تصور کنوں خالی ہے تو بلا ہی سوال دے جواب اون دے ذمہ رہ ویندے کہ ان جی دنیا دے وچ پیدا تھیون والے انسان دے اندر یہ انصاف دا تصور آخر کتھوں آ گئے. 6 انہیں تمام ذرائع رہنمائی دی موجودگی دے علاوہ اللہ تعالیٰ نے انسان دی صحیح تے واضح رہنمائی کیتے دنیا دے وچ انبیاء بھیجن تے کتاباں نازل کیتیاں جنہیں دے وچ صاف صاف دسا دتا گیا کہ شکر درستہ کیرا ہے تے کفر دا دگ کیرا تے انہیں دوئیں راہیں تے ٹرن دے کیا نتائج ہیں. انبیاء تے کتابیں دی پیش کردہ تعلیمات بے شمار محسوس تے غیر محسوس طریقے نال اتنے وڈے پیمانے تے دنیا دے اندر پھیلے ہوئے ہیں کہ کوئی انسانی آبادی بھی خدا دے تصور آخرت دے تصور نیکی تے بدی دے فرق تے اخلاقی قانون کنوں نا واقف نہیں رہ گئی چاہے ان کو علم ہوئے یا نہ ہوئے کہ یہ علم ان کو انبیاء تے آسمانی کتابیں کنوں ملیے. اج جڑے لوگ انبیاء تے آسمانی کتابیں دے منکرین یا انہیں کنوں بے خبر ہیں وہ بھی انہیں ڈھیر سارے چیزیں دی پیروی کریں دے پن جہاں اصل وچ انہیں دی تعلیمات کنوں چھڑی تے انہیں تانی پجے
لیکن وہ نہیں جان دے کہ انہیں چیزیں دا اصل ماخذ کہڑا ہے۔ کفر کرن والے کتے اساں سنگھر تاڑ تے چھڑگے مریں دی بھا مہیا کر رکھی سے۔ نیک لوگ جنت دے وچ شراب دے انجے ساغر پیسن جنہیں دے وچ آب کافور دی آمیزش ہو سے۔ ایک واندہ ہویا چشمہ ہو سے جن دے پانی دے نال اللہ دے بندے شراب پیسن تے جتھاں چاہسن باسہولت ہوندیاں شاخاں کڈ گھنسن۔ نیک لوگ اصل دے وچ لفظ ابرار استعمال تھے، جن کو مراد وہ لوگ ہیں جنہیں اپنے رب دی اطاعت دا حق ادا کیتا ہو سے، انہیں دے عائد کردہ فرائض پورے کیتے ہوئے تے ہوں دے منع کیتے ہوئے افعال کنوں اجتناب کیتا ہوئے۔ واندہ چشمہ ہو سے یعنی کہ وہ کافور ملیا پانی کہنا ہو سے، بلکہ وہ انجا قدرتی چشمہ ہو سے جے دے پانی دی صفائی تے ٹھڈک تے خوشبو کفور دے نال ملدی جلدی ہو سے۔ اللہ دے بندے عباد اللہ یعنی کہ اللہ دے بندے، یا عباد الرحمن یعنی کہ رحمان دے بندے دے الفاظ اگرچہ لغوی طور تے سارے انسان کتے استعمال تھی سکتے ہیں کیونکہ سارے ہی خدا دے بندے، لیکن قرآن دے وچ جتھاں بھی یہ الفاظ استعمال تھن انہیں کنو مراد خدا دے نیک بندے، گویا کہ بد لوگ جنہیں اپنے آپ کو بندگی کنو خارج کر رکھیا ہوئے وہ ہی قابل کہنی کہ اللہ تعالیٰ انہیں کو اپنے نا والے پاسے منسوب کریں دے ہوئیں عباد اللہ یا عباد الرحمن دے معزز خطاب نال نوازے۔ شاخاں کڈ گنسن ہیندا یہ مطلب کہنی کہ اتھا کھرپے چاہتے نالیاں کھڑے سن تے این چشمے دا پانی جتھاں گھن منن چاہ سن کو ووڑ تے گھن ویسن، بلکہ انہیں دا حکم تے ایک اشارہ ہی دے کیتے کافی ہو سے کہ ہی جنت وچ جتھاں او چاہ سن اون چاہتے او چشمہ واہمن پائی ویسے۔ با سہولت کٹ گنر دے الفاظ ہی مفہوم والے پاسے اشارہ کریں۔ یہ او لوگ ہو سن جڑے دنیا دے وچ نظر پوری کریں تے اون ڈی کنو ڈر دین جن دی آفت ہر پاسے کھنڈری ہوئی ہو سے۔ نظر پوری کریں نظر پوری کرنے دا ایک مفہوم یہ ہے کہ جہاں کوئی بندے دے واجب کیتا گیا ہوئے ہوں کو وہ پورا کرے۔ دوجا مفہوم یہ ہے کہ جہاں بندے نے خود اپنے اتے واجب کر گیا ہوئے یا دوجے الفاظ دے وچ جہے کام دے کرن دا وعدہ کیتا ہوئے ہوں کو وہ پورا کرے۔ تیجا مفہوم یہ ہے کہ جہاں کوئی بندے دے واجب ہوئے چاہے وہ اتے واجب کیتا گیا ہوئے یا وہ ہوں خود اپنے اتے واجب کر گیا ہوئے ہوں کو وہ پورا کرے۔ انہیں ترنگے مفہومات دے وچوں زیادہ معروف مفہوم دوج ہے تے عام طور تے لفظ نظر کنوں وہ مراد گیتا ویندے۔ بہرحال اتھاں انہیں لوگوں دی تعریف یا تا این لحاظ نال کیتی گئی ہے کہ وہ اللہ تعالیٰ دے عائد کردہ واجبات کو پورا کریں یا این لحاظ نال کیتی گئی ہے کہ وہ انجے نیک لوگ ہیں کہ جڑے خیر تے بھلائی دے کام اللہ نے انہیں کتے واجب کہیں کیتے انہیں کو بھی انجام دے مندا وہ جڑے اللہ دے نال وعدہ کر گندن تو ان کو وہ پورا کریں دیں کجا کہ وہ انہیں واجبات کو پورا کرنے دے وچ کئی قسم دی کوتاہی کریں جے اللہ نے انہیں تے عائد فرمائے۔ جے تنی نظر دے احکامات دا تعلق ہے انہیں کو مختصر طور تے اساں تفہیم القرآن جلد اول سورہ البقرہ دے وچ بیان کر چکے ہیں، لیکن اتنا مناسب یہ لگ دے کہ انہیں کو بلا تفصیل دے نال بیان کر دیتا ونجے تاکہ لوگ جڑی نظر دے معاملے جو غلطیاں کریں دیں تے جڑیاں غلط فہمیاں لوگوں دے وچ پایاں ویندین انہیں کن بچ سکے تے نظر دے صحیح قواعد کنوں واقف تھی ونجن۔ نمبر 1، فقہاء نے نظر دیاں 4 قسماں بیان کیتیں۔ ایک تو یہ ہے کہ بندہ اللہ دے نال یہ عہد کرے کہ وہ ہوندی رضا دی خاطر فلاں نیک کام کرے سے۔ دوجا یہ کہ وہی گال دی نظر منے کہ اللہ نے میری اگر فلاں حاجت پوری کر دیتی تو میں شکرانے دے وچ فلاں نیک کام کرے ساں۔ انہیں دوئی اقسام دے نظریں کو فقہاء دی نظر دے وچ نیکی دی نظر آہدن تے ہندے اُتے بھی فقہاء دا اتفاق ہے کہ ان کو پورا کرنا واجب ہے۔ تیجا یہ کہ بندہ کہیں ناجائز کام کو کرن دا عہد کر گنے تے چوتھا یہ کہ بندہ کہیں مباح کام کو کرن دا اپنے اُتے عہد لازم کر دیوے یا کوئی مستحب کام نہ کرن دا یا خلاف اولا کام کرن دا وعدہ کر گنے۔ انہیں دوئی اقسام دے نظریں کو فقہاء دی نظر دے وچ نظر لجاج ان کو یعنی کہ جہالت جھگڑالو پن یا زید دی نظر آدن۔ انہیں دے وچوں تیجی قسم دی نظر دے متعلق اتفاق ہے کہ وہ منعقد ہی نہیں تھی دی تے چوتھی قسم دے متعلق فقہاء دے وچ اختلاف ہے۔ بعض فقہاء آدن کہ ان کو پورا کرنا چاہیے، بعض آدن قسم بھنن دا کفارہ ادا کرنا چاہیے تے بعض آدن کے بندے کو اختیار ہے کہ چاہے وہ نظر پوری کرے یا کفارہ ادا کر دے۔
شافییں تے مالکییں دے نزدیک یہ نظر تھجوں پوری ہی نہیں تھی تے حنفییں دے نزدیک ڈوہییں اقسام دی نظر دے اتنے کفارہ لازم ہوندے۔ باوالا عمدۃ القاری۔ نمبر 2، ڈھیر سارے احادیث کنوں پتہ لگدے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے انجی نظر منن کنوں منع فرمائے جیڑی یہ سمجھتے منی ونجے کہ ہوں دے وچ تقدیر بدل ویسے یا کوئی نیک کم اللہ دی رضا کتے کرن دی بجائے اے بندہ اللہ تعالیٰ کو بطور معاوضہ پیش کرے کہ اگر تسا میرا ایک کام کر دے ہو تو میں تھوڑا فلاں کام کرے سا۔ حدیث دے وچ حضرت عبداللہ بن عمر دی روایت ہے، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نظر منن کنوں منع کرن پائے گئے تے فرماؤنا پائے گئے کہ وہ کہیں ہون والی شے کو پھیر نہیں سکتی، البتہ ہوں دے ذریعے کنوں کچھ مال بخیل کنوں کڈوا کے داویں دے۔ بہاوالا مسلم تے ابو داؤد۔ حدیث دے آخری فکرے دا مطلب یہ ہے کہ بخیل عموماً ایویں تا خدا دی راہ وچ مال کڈن والا کہیں نہ ہا، لیکن نظر دے ذریعے ہی لالچ دے وچ وہ کچھ خیرات کر دیں دے کہ شاید یہ معاوضہ قبول کرتے اللہ تعالیٰ ہوں دی تقدیر بدل لے۔ دوسری روایت حضرت عبداللہ بن عمر کنوے ہے کہ حضور نے فرمائے یعنی کہ نظر نہ تو کوئی کام پہلے کروا سکتی ہے تے نہ کہیں ہوں دے کام میں دیر کروا سکتی ہے، البتہ ہی دے ذریعے کنوں کچھ مال بخیل دے ہتھوں کڈوا کے داویں دے۔ بہاوالا بخاری و مسلم۔ ایک بھی روایت دے وچ وہ آہدن کہ حضور نے نظر منن کنوں منع کیتے تے فرمائے یعنی ہی کنوں کوئی کام بندا کہیں نہیں، البتہ ہی دے ذریعے کنوں کچھ مال بخیل کنوں کڈوا کے داویں دے۔ بہاوالا بخاری و مسلم۔ تے ہی مضمون دیاں ڈھیر سارے روایات مسلم نے حضرت ابو ہریرہ کنوں نقل کیتے ہیں تے ایک روایت بخاری و مسلم دوہیاں نقل کیتی ہے جن وچ وہ بیان کریں کہ حضور نے فرمایا یعنی کہ در حقیقت نظر ابن آدم کو کوئی انجی شے نہیں نبھا سکتی جری اللہ نے ہوں دے کدے مقدر نہ فرمائی ہوئے، لیکن نظر ہوں دی تقدیر دے مطابق ہی ہے کہ ہوں دے ذریعے کنوں تقدیر الہی بخیل کنوں او شے کڈوام دیے جے کو کہیں بے طریقے کنوں کڈھن والا کہیں نہ ہا۔ ہی مضمون تے مزید روشنی حضرت عبداللہ ابن العمر ابن العاص دی ای روایت کنوں پوندی ہے کہ حضور نے فرمائے یعنی اصل نظر تا وہ ہے جہیں کنوں اللہ دی خوشنودی مقصود ہوئے۔ بہاوالا تحاوی۔ نمبر 3، نظر دے معاملے چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک بیا قاعدہ یہ بیان فرمائے کہ صرف وہ نظر پوری کرنی چاہیے جہی اللہ دی اطاعت وچ ہوئے، اللہ دی نافرمانی کرن دی نظر اصلو پوری نہیں کرنی چاہیے۔ ایویں ہی انجی چیز دے وچ کوئی نظر کہیں نہیں جہاں بندہ مالک نہ ہوئے یا انجے کام وچ کوئی نظر کہیں نہیں جہاں بندے دے واسع چ نہ ہوئے۔ حضرت عائشہ دی روایت ہے کہ حضور نے فرمائے یعنی جہاں یہ نظر منی ہوئے کہ اللہ دی اطاعت کرے سے تو ہم کو دی اطاعت کرنی چاہیے، تو جہاں یہ نظر منی ہوئے کہ وہ اللہ دی نافرمانی کرے سے تو ہم کو نافرمانی نہیں کرنی چاہیے۔ بہاوالا بخاری، ابو داؤد، ترمذی، نسائی، ابن ماجہ تے تحاوی۔ ثابت بن ضحاک آدن کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے یعنی اللہ دی نافرمانی دے وچ کہیں نظر دے پورا کرن دا کوئی سوال پیدا نہیں تھیندا تے نہ کہیں انجی چیز دے وچ جہڑی کہیں بندے دی ملکیت وچ نہ ہوئے۔ بہاوالا ابو داؤد۔ مسلم نے ایہو جی ایک روایت حضرت عمران بن حسین کنوں نقل کی ہے تے ابو داؤد دے وچ حضرت عبداللہ بن عمر بن العاص دی اے روایت ہے تے اے روایت ہی کنوں زیادہ مفصل ہے جن وچ وہ حضور دا ارشاد نقل کریں یعنی کوئی نظر تے کوئی قسم کہیں انجے کام وچ کہیں نہیں جہاں بندے دے وس وچ نہ ہوئے یا اللہ دی نافرمانی وچ ہوئے یا قطع رحمی کیتے ہوئے۔ نمبر 4، جہے کام دے وچ بجائے خود کوئی نیکی کہیں نہیں تے بندے نے خام خواہ کہیں فضول کام کیتے یا کہیں ناقابل برداشت مشقت یا محض تعذیب نفس کو نیکی سمجھتے اپنے اتے لازم کر گیتا ہوئے تو ہوں دی نظر پوری نہیں کرنی چاہیے۔ این معاملے دے وچ نبی صلی اللہ علیہ وسلم دی ارشادات بالکل واضح ہیں۔ حضرت عبداللہ بن عباس فرمیندن کہ ایک دفعہ حضور خطبہ ارشاد فرمیندے پہ ہن کہ تساں ڈٹھے وے کہ ایک بندہ دو پچ کھڑے تھا، تساں پوچھے وے کون ہے تے ایک کیویں کھڑے تے عرض کیتا کہ اے ابو اسرائیل ہیں تے انہیں نظر منیے کہ کھڑے رہ سن باسن کائنا تے نہ چھاں کرے سن تے نہ کہیں نال گال کرے سن تے روزہ رکھے سن۔ ہندو تے تساں فرمائے وے یعنی انہیں کو آکھو کہ گال کریں چھاں ہی چاہیں باہمیں البتہ روزہ پورا کریں۔ بہاوالا بخاری، ابو داؤد، ابن ماجہ، موطا۔ حضرت عقبہ بن عامر آدن کہ میری بھیڑ نے پیروں ننگا حج کرن دی منت منی ہے تے اے بھی نظر منی ہے کہ این حج دے وچ سر تے کپڑا کہنا سٹے سن تے حضور نے فرمایا ہوں کو آکھو کہ سواری تے ونجے تے سر کو کجے۔ بہاوالا ابو داؤد۔ مسلم نے ہی مضمون دیاں ڈھیر سارے روایات نقل کیتے جنہیں دے وچ کچھ لفظی اختلاف ہے۔ حضرت عبداللہ بن عباس نے عقبہ بن عامر دی بہن دا اے واقعہ دسیندے ہوئے ہیں حضور دے جڑے الفاظ نقل کیتے وہ اے ہیں یعنی اللہ کو نظر دی کوئی لوڑ کا نہیں
کہ ہوں کو آکھو کہ وہ سواری تے بنے۔ بہوالا ابو داؤد۔ ایک بھی روایت وچ حضرت عبداللہ ابن عباس آدن کہ ایک بندے نے آکھے کہ میری بہن نے پیروں ننگا حج کرن دی نظر منی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے آکھے یعنی تیری بہن دے مشقت دے وچ پون دی اللہ کو کوئی لوڑ کہیں نہیں، منہ کو سواری تے حج کرنا چاہیے ہے۔ بہوالا ابو داؤد۔ حضرت انس بن مالک دی روایت ہے کہ حضور نے غالباً سفر حج دے وچ ایک بڈھڑے بندے کو ڈٹھے کہ اندے دو پتروں کو سہارا دیتی ویندے ہن۔ تساں پوچھے وی کیا معاملہ ہے؟ تو عرض کیتا گیا کہ انہیں پیدل ٹرن دی نظر منی ہے۔ ایندے تے تساں فرمائے وے یعنی اللہ تعالیٰ ہی کنوں بے نیاز ہے کہ یہ بندہ اپنے نفس کو عذاب دے وچ پاوے، بھلا تساں کو حکم دیتے وے کہ سواری تے بہو۔ بہوالا بخاری، مسلم، ابو داؤد۔ مسلم دے وچ ہی مضمون دی حدیث حضرت ابو ہریرہ کنوں بھی مروی ہے۔ نمبر 5، اگر کہیں نظر کو پورا کرنا عملاً ممکن نہ ہوئے تو ہوں کو کہیں دوجی صورت دے وچ پورا کیتا بن سکتے۔ حضرت جابر بن عبداللہ آدن کے فتح مکہ والے دی ایک بندہ اٹھی تے آدھے یا رسول اللہ میں نظر منی ہم کہ اگر اللہ نے مکہ تمہارے ہاتھ تے فتح کروا دیتا تو میں بیت المقدس دے وچ 2 رکعت نماز پڑھساں۔ حضور نے فرمایا اتھے ہی پڑھ گئے۔ اون بلا پوچھے تساں بلا ہوا جواب دیتے وے۔ اون بلا پوچھے تساں فرمائے وے یعنی کہ اچھا تو تیری مرضی۔ دوجی ایک روایت دے وچ کہ حضور نے فرمائے یعنی کہ قسم ہے اون ذات دی جائیں محمد کو حق دے نال بھیجے اگر تو اتھے ہی نماز پڑھ گی نے بیت المقدس دے وچ نماز پڑھن دے بدلے اے تیرے کتے کافی ہو سے۔ بہوالا ابو داؤد۔ نمبر 6، اگر کہیں اپنا سارا مال اللہ دی راہ دے وچ نظر کر دیون دی نظر منی ہوئے تاں ہندے بارے فقہاء دے درمیان اختلاف ہے۔ امام مالک آدن کہ ہوں کو 1/3 مال لے لینا چاہیے تے مالکیہ وچوں ایک عالم دا قول ہے کہ ہوں کو اتنا مال لے لینا چاہیے جے کو دیون دے بعد وہ تکلیف وچ نہ پے ونجے۔ امام شافعی آدن اگر یہ نظر تبرک دی نوعیت دی ہوئے تو ہوں کو سارا مال لے لینا چاہیے تے اگر یہ نظر لجاج ہوئے تو ہوں کو اختیار ہے کہ یا تا نظر پوری کرے یا قسم دا کفارہ لے لے۔ امام ابو حنیفہ آدن کہ ہوں کو اپنا وہ سارا مال لے لینا چاہیے جن دے وچ زکوٰۃ عائد تھیندی ہوئے، لیکن جہے مال دے وچ زکوٰۃ کہیں مثال دے طور تے مکان ہوں دے اُتے ای نظر دا اطلاق کہنا تھی سے۔ حنفیہ دے وچوں امام ظفر دا قول ہے اپنے اہل و عیال کے 2 مہینے نفقہ رکھتے باقی سارا کچھ صدقہ کر دے۔ بہوالا عمدۃ القاری، شرح موطا، شاہ ولی اللہ صاحب۔ حدیث دے وچ ہی مسئلے دے متعلق جنہیں روایات ہیں وہ یہ ہیں۔ حضرت کعب بن مالک آدن کہ غزوہ تبوک دے موقع تے پچھو رہ منن دے اُتے جڑا تاب میرے اُتے تھیا ہوندی جڑے معافی مل گئی ہے، میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ عرض کیتم کہ میری توبہ وچ یہ گال بھی شامل ہے کہ میں اپنے سارے مال کنوں دستبردار تھی تے ہوں کو اللہ تے دے رسول دی راہ وچ صدقہ کر دیساں۔ حضور نے فرمائے نہ ای نہ کر۔ میں بلا عرض کیتے بلا ادھا مال؟ فرمائے کائنا۔ میں بلا عرض کیتے 1/3؟ فرمایا گے ہاں۔ بہوالا ابو داؤد۔ دوسری روایت دے وچ کہ حضور نے فرمایا تو اپنا کچھ مال اپنے کتے روک رکھ تاں یہ تیرے کتے زیادہ چنگا ہے۔ روایت بخاری۔ امام زہری آدن کہ میرے کو یہ خبر پجی ہے کہ حضرت ابو لبابہ نے جنہیں دے اُتے ہی غزوہ تبوک دے معاملے چ عطاب تھیا انہیں حضور کو عرض کیتے کہ میں اللہ تے اندی رسول دی راہ دے وچ اپنے سارے مال کنوں دستبردار تھیندا یعنی کہ صدقہ کریندا نظر کریندا۔ حضور نے جواب دیتے کہ تیرے کتے صرف ہندے وچوں 1/3 دے دینا کافی ہے۔ بہوالا موتا۔ نمبر 7، اسلام قبول کرنے کو پہلے اگر کہیں بندے نے نظر منی ہوئے تو کیا اسلام قبول کرنے کے بعد ان کو پورا کیتا ونجے؟ نبی صلی اللہ علیہ وسلم دا فتوی بارے یہ ہے کہ ان کو پورا کیتا ونجے۔ بخاری، ابو داؤد تے تحاوی دے وچ حضرت عمر دے متعلق روایت ہے کہ انہیں اسلام گیناون کو پہلے یہ نظر منی ہے کہ 1 رات تے کچھ روایات دے وچ 1 نہیں حرم دے وچ اعتکاف کرے سن۔ اسلام گیناون دے بعد انہیں حضور کو فتوی پوچھے تو حضور نے فرمائے یعنی اپنی نظر پوری کرو۔ بعض فقہاء نے حضور دے ارشاد دا یہ مطلب بھی تے کہ این کرنا واجب ہے تے بعض نے یہ مطلب بھی تے کہ اے مستحب ہے۔ میت دے ذمے اگر کوئی نظر رہ گئی ہوئے ہوں کو پورا کرنا وارثاں دے اوتے واجب ہے یا کہنا ای گال دے وچ فقہاء دے درمیان اختلاف پائی گئی۔ امام احمد اسحاق بن راوے، ابو ثور تے ظاہریہ آدن کہ میت دے ذمے اگر روزے یا نماز دی منت رہ گئی ہوئے تاں وارثاں دے اوتے ان دا ادا کرنا واجب ہے۔ حنفیہ آدن کہ نظر اگرچہ بدنی عبادت یعنی نماز یا روزہ دی ہوئے تاں وارثاں دے اوتے ان دا پورا کرنا واجب کہیں نہیں تے اگر مالی عبادت دی ہوئے تے مرن والے نے اپنے وارثاں کو ان دے پورا کرن دی نصیحت نہ کیتی ہوئے تو ان کو بھی پورا کرنا واجب کہیں نہیں۔ البتہ اگر ان وصیت کیتی ہوئے تو ان دے ترکیب وچوں 1/3 دی حد تانی یہ نظر پوری کرنا واجب ہے۔
مالکیہ دا مذہب بھی ہی کنوں ملتا جلتا ہے تے شافعی آدھن کہ نظر اگر غیر مالی عبادت دی ہوئے تے اگر مالی عبادت دی ہوئے تے میت نے کوئی ترکہ نہ چھوڑیا ہوئے ان کو پورا کرنا وارثاں دے اتے واجب کائیں نہیں، تے اگر میت نے ترکہ چھوڑیا ہوئے تاں پیچھے وارثاں دے اتے مالی نظر پوری کرنا واجب ہے، چاہے وہ وصیت کیتی ہوئے یا نہ کیتی ہوئے۔ بحوالہ شرح مسلم للنبوی۔ حدیث دے وچ ہی مسئلے دے متعلق حضرت عبداللہ بن عباس دی روایت ہے کہ حضرت سعد بن عبادہ نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فتویٰ پوچھے کہ میری ماں دا انتقال تھی گئے تے انہیں دے ذمے ایک نظر ہے جی انہیں پوری کہنا کیتی ہے۔ حضور نے فرمایا کہ تساں ان دی طرفوں پوری کر دیو، باوالا ابو داؤد تے مسلم۔ دوسری روایت ابن عباس کنوں یہ ہے کہ ایک مئی نے بحری سفر کیتے تے نظر منی اس کہ اگر مائیں جیندی جاگ دی گھر پہنچ گیوں تاں ایک مہینے دے روزے رکھے ساں، واپس آنے دے بعد ان دا انتقال تھی گئے تے او مر گئی ہے۔ ان دی بھین یا دھی نے آتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنوں یہ مسئلہ پوچھے تے تساں فرمائے ہوئے کہ ان دی طرفوں تو روزے رکھ گئے، باوالا ابو داؤد۔ ان جی کی روایت حضرت ابو داؤد نے بریدہ کو نقل کی ہے کہ ایک مئی نے حضور صلی اللہ علیہ وسلم کو یہ جا مسئلہ پوچھے تے تساں کو جواب دیتے ہوئے جہاں اتے اساں ذکر کر آئیں۔ انہیں روایات دے وچ کیونکہ یہ گال صاف کہنی کہ حضور دے یہ ارشادات وجوب دے معنی ہن یا استحباب دے معنی وچ، تے حضرت سعد بن عبادہ دی والدہ دی نظر دے معاملے دے وچ یہ واضح کہنی کہ وہ مالی عبادت دے بارے وچ ہے یا بدنی عبادت دے بارے وچ، این فقہا دے درمیان این مسئلے دے وچ اختلاف پائی گئے۔ نمبر 9، غلط تے ناجائز نوعیت دی نظر دے معاملے دے وچ ایک گال تا صاف ہے کہ ان کو پورا نہیں کرنا چاہیے۔ البتہ ہی مسئلے دے وچ اختلاف ہے کہ ہی دے اوتے کفارہ لازم آمدے یا کائنا۔ این مسئلے دے وچ کیونکہ روایات مختلف ہیں، اس واسطے فقہا دے مسالک بھی مختلف ہیں۔ کچھ قسم دی روایات دے وچ یہ آئے کہ حضور نے جس صورت دے وچ کفارے دا حکم دیتے، مثال دے طور تے حضرت عائشہ دی روایت کہ حضور نے فرمائے یعنی کہ معصیت دے وچ کوئی نظر کہیں نہیں تے اون دا کفارہ قسم توڑن دا کفارہ ہے، باحوالہ ابو داؤد۔ عقبہ بن عامر جوہنی دی بہن دے معاملے دے وچ جہدی گال اساں تے نمبر 4 دے وچ کر آئیں، نبی صلی اللہ علیہ وسلم نے حکم دیتے کہ وہ اپنی نظر توڑ دیں تے 3 دن دے روزے رکھیں، باحوالہ مسلم تے ابو داؤد۔ ایک بھی عورت دے معاملے دے وچ بھی جائیں پیدل حج دی نظر منی ہے، حضور نے حکم دیتے کہ وہ سواری تے حج کیتے ونجے تے اپنی قسم دا کفارہ ادا کرے، باحوالہ ابو داؤد۔ ابن عباس دی روایت ہے کہ حضور نے فرمائے یعنی کہ جائیں ایک نظر من گئی تے ہی گال دا تعین نہیں کیتا کہ کیڑی گال دی نظر منی ہے وہ قسم دا کفارہ دے تے جائیں معصیت دی نظر منی ہے وہ قسم دا کفارہ دے تے جائیں انجی نظر منی ہے جو کو پورا کرن دی قدرت نہ رکھیندا ہوئے تو وہ قسم دا کفارہ دے تے جائیں انجی نظر منی کہ جو کو پورا کر سکدا ہوئے تو وہ کو پورا کرے، باحوالہ ابو داؤد۔ دوجے پاسے وہ حدیث ہیں جنہیں کو پتہ لگ دے کہ کیڑی صورت دے وچ کفارہ کھانی۔ اتنے نمبر 4 دے وچ جڑے صاحب دی گال تھی ہے کہ انہیں دھوپ دے وچ کھڑے رہون تے کہیں دے نال گال نہ کرن دی نظر منی ہے، انہیں دا قصہ نقل کرتے امام مالک نے موطا دے وچ لکھے کہ میں کو کہیں ذریعے کنوں بھی یہ پتہ نہیں لگیا کہ حضور نے انہیں کو نظر توڑن دا حکم دیون دے نال یہ بھی حکم دیتا ہوئے کہ او کفارہ ادا کرے۔ حضرت عبداللہ بن عمرو بن العاص دی روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے یعنی جائیں کہیں گال دی قسم چاہتی ہوئے تے بعد دے وچ او دیکھے کہ ہوں کو چنگی گال دوجی ہے تو ہوں کو تروڑ دے تے او کام کرے جڑا چنگا ہوئے تے ہوں کو چھوڑ دینا ہی ہوندا کفارہ ہے، باحوالہ ابو داؤد۔ بہکی یاد نے حدیث یعنی حضرت ابو ہریرہ دی روایت کہ جڑا کام بہتر ہے او کرے تے ایہو ہوندا کفارہ ہے، ثابت کہیں نہیں۔ امام نبوی انہیں احادیث تے بحث کریں جے ہوئیں، شرح مسلم دے وچ لکھ دیں امام مالک، شافعی، ابو حنیفہ، داؤد ظاہری تے جمہور علماء آدن کہ معصیت دی نظر باطل ہے تے ہوں کو پورا نہ کرن تے کفارہ لازم کہیں نہیں امدا تے امام احمد آدن کہ کفارہ لازم امدے تے اللہ دی محبت دے وچ یتیم تے مسکین تے قیدی کو کھانا کھویندن تے انہیں کو آدن اساں تو صرف اللہ دے واسطے کھویندے پیوں، اساں تساں کنوں نہ کوئی بدلہ چاہدوں نہ شکریہ، اساں کو تو اپنے رب کنوں اونڈی دے عذاب دا خوف لا کے جہرا ڈاڈھی مصیبت دا ڈاڈھا طویل ڈیہں ہو سے اللہ دی محبت وچ۔ اصل الفاظ علی حبہ ہی، اکثر مفسرین نے حبی ہی ضمیر دا مرجع کھانے کو قرار دیتے تے او ہی دا مطلب یہ بیان کریں دیں تے او کھانے دے محبوب تے دل پسند ہون تے خود ہوں دے حاجت مند ہون دے باوجود دوجے کو کھوا دیں۔ ابن عباس تے مجاہد آدن کہ ہی دا مطلب ہے علی حب الاطعام
یعنی کہ غریبیں کو کھانا کھواؤن دے شوق دے وچ او این کریں تے ابو سلیمان الدارانی تے حذیل بن ایاس آہدن کہ اللہ تعالیٰ دی محبت دے وچ او یہ کام کریں۔ سارے نزدیک بات دا یہ فکرہ کہ انما نطعمکم لوجہ اللہ، یعنی کہ اساں تا اللہ دی خوشنودی دی خاطر تو کو کھائیں دے پیوں ہی معنی دی تائید کریں دے۔ یتیم تے قیدی کو قدیم زمانے دے دستور یہ ہا کہ قیدی کو ہتھ کنیاں تے بیڑیاں لا تے روزانہ باہروں کڈیا ویندا ہا تے او سڑکیں تے گلیاں دے وچ پین منگتے پیٹ بھرندے ہن۔ بعد میں اسلامی حکومت نے یہ طریقہ بند کیتے۔ بہاوالہ کتاب الخراج امام ابو یوسف صفحہ 150 تبع 1382 ہجری۔ یہی آیت وچ قیدی کو مراد ہر وہ بندہ ہے جہاں قید دے وچ ہوئے، چاہے وہ کافر ہوئے یا مسلمان، چاہے وہ جنگی قیدی ہوئے یا کہیں بے جرم دے وچ قید کیتا گیا ہوئے، چاہے ان کو قید دی حالت دے وچ روٹی دتی ویندی ہوئے یا ان کو پنوایا ویندا ہوئے۔ ہر حالت دے وچ ایک بے بس بندے کو جہاں اپنی روزی روٹی کی خود کو کوشش نہ کر سکتا ہوئے، روٹی کھوانا بڑی نیکی دا کام ہے۔ کھانا کھوینے اگرچہ بجائے خود کہیں غریب کو کھانا کھوانا بھی ایک بہت بڑی نیکی ہے، لیکن کہیں حاجت مند دی دوجی حاجت کو پورا کر لینا بھی اوہ ایک نیک کام ہے جی میں بکھے کو کھانا کھوانا۔ مثال دے طور تے کوئی کپڑے دا محتاج ہے، کوئی بیمار ہے تے علاج دا محتاج ہے، یا کوئی قرض دار ہے تے قرض خواہوں کو پریشان کرندا پے، تو ہوں دی مدد کرنا کھانا کھواؤن کنوں کم درجے دی نیکی کہنی۔ اس واسطے ہی آیت دے وچ نیکی دی ایک خاص صورت کو ہوں این آیت دے وچ مثال دے طور تے پیش کیتا گئی، نہ تاں اصل مقصود حاجت مندیں دی مدد کرنا ہے، نہ کوئی بدلہ چاہندے نہ شکریہ۔ یہ ہوں ضروری کہیں نہیں کہ غریب کو روٹی کھویں جے ان دے منہ تے یہ گال آکھی ونجے، دل دے وچ بھی یہ گال آکھی ون سکتی ہے، تے ہی دی حیثیت اللہ کنے اوہیں جی میں زبان نال آکھن دی ہے، لیکن زبان کنوں آکھن دا ذکر ہی تھائیں واسطے کیتا گیا کہ جن دی مدد کیتی ونجے ہوں کو اطمینان دوا دیتا ونجے کہ اساں ہوں کنوں کہیں قسم دا شکریہ تے بدلہ قائم سے پہ منگ دے تاکہ او بے فکر تھی تے روٹی کھاوے۔ بس اللہ تعالیٰ انہیں کو ہوں ڈی دے شر کنوں بچا گن سے تے انہیں کو تازگی تے سرور بخشے سے تے انہیں دے صبر دے بدلے وچ انہیں کو جنت تے ریشمی لباس عطا کرے سے۔ اتھاں او اچے مسندے تے سرانے لاتی بیٹھے ہو سن، نہ انہیں کو دھوپ دی گرمی سدے سے تے نہ سیالے دی ٹھڈک۔ جنت دی چھاں انہیں تے جھکی ہوئی چھاں کتی کھڑی ہو سے تے ان دے پھل ہر ویلے انہیں دے وس وچ ہو سن کہ جیویں چاہویں انہیں کو بھن گنن۔ سرور بخشے سے یعنی کہ چہرے دی تازگی تے دل دا سرور۔ دوجے الفاظ دے وچ کوئی سمجھو کہ قیامت دے روز دیاں ساریاں سختیاں تے ساریاں ہولناکیاں صرف کفار تے مجرمین کیتے ہو سن، نیک لوگ اونڈی ہر تکلیف کو محفوظ تے ڈاڈھے خوش و خرم ہو سن۔ یہ گال سورہ الانبیاء دے وچ بیان کیتی گئی ہے کہ او ڈاڈھی گھبراہٹ دا ویلا انہیں کو ذرا پریشان کائنا کرے سے تے ملائکہ ود تے انہیں کو ہتھوں ہاتھ چائے سن کہ اے تہاڈا وہ ڈی ہے جیندا تہاڈے نال وعدہ کیتا ویندا۔ بہاوالہ آیت 103 تے ہندی سرحد سورہ نمل دے وچ کیتی گئی ہے کہ جہڑا بندہ بھلائی گھنتے ہو سے ہوں کنوں زیادہ چنگا صلہ مل سے تے انجے لوگ اونڈی دے حول کنوں محفوظ ہو سن۔ آیت 89 صبر دے بدلے وچ اتھاں صبر ڈاڈے وسیع معنی دے وچ استعمال تے، بلکہ اصل دے وچ صالح اہل ایمان دی ساری حیاتی کو صبر دی حیاتی قرار دتا گئی۔ ہوش سنبھالن کنوں مرد دم تانی کہیں شخص دا اپنے ناجائز خواہشیں کو پور دینا تے اللہ دے بدے ہوئے بنے دی پابندی کرنا تے اللہ دے عائد کردہ فرائض کو پورا کرنا تے اللہ دی خوشنودی کیتے اپنا ویلا، اپنا مال، اپنی محنت، اپنی قوت، اپنی قابلیت اتھا تک کہ لوڑ پمن تے اپنی جان تانی قربان کر دینا تے ہر لالچ تے ترغیب کو لت مار رہنا جی اللہ دی راہ کنوں ہٹاون کیتے سامنے آوے تے ہر خطرے تے تکلیف کو برداشت کر گننا جہاں سیدھے راہ تے ٹرن کیتے پیش آوے تے ہر فائدے تے لذت کنوں دست بردار تھی ونجنا جہاں حرام طریقے کنوں حاصل تھی وے تے ہر رنج نقصان تے اذیت کو سہ ونجنا جہاں حق پرستی دی وجہ کنوں پجے تے یہ سارا کچھ اللہ تعالیٰ دی وعدے تے اعتماد کریں ہوئے کرنا کہ ہی نیک رویے دا ثمر ہی دنیا دے وچ کائنا بلکہ مرن دے بعد دوجی زندگی دے وچ مل سن۔ یہ کنجا طرز عمل ہے جہاں مومن دی زندگی کو ایک صبر دی زندگی بنا لے دے۔ یہ ہر ویلے دا صبر ہے، دائمی صبر ہے، ہما گیر صبر ہے تے عمر بھر دا صبر ہے۔
انہیں دے اگوں چاندی دے تھاں تے شیشے دے پیالے گردش کروائے ویندے پے ہو سن. شیشے بھی او جڑے چاندی دی قسم دے ہو سن تے انہیں کو منتظمین جنت نے ٹھیک اندازے دے مطابق بھریا ہو سے. چاندی دے تھاں سورہ زخرف آیت 71 دے وچ ارشاد تھے کہ انہیں دے اگوں سونے دے تھاں گردش کروائے ویندے پے ہو سن. تے ہی کنوں یہ پتہ لگ دے کہ کڈیں ہی اتھاں سونے دے تھاں استعمال تھی سن تے کڈیں ہی اتھاں چاندی دے تھاں استعمال تھی سن. چاندی دی قسم دے ہو سن یعنی کہ او ہو سے تا چاندی لیکن شیشے وانگو صاف ہو سے. چاندی دی ایک قسم این دنیا دے وچ کہیں نہیں ملتی لیکن اے صرف جنت دی خصوصیت ہو سے کہ اتھاں شیشے جہیں چاندی دے شفاف برتن اہل جنت دے دسترخوان تے پیش کیتے وے سن ٹھیک اندازے دے مطابق بھریا ہو سے. یعنی کہ ہر بندے کتے ٹھیک ہوندی خواہش دے مطابق ساغر بھر بھر تے دیتے وے سن. نہ او ہوندی خواہش کنوں گھٹ ہو سن تے نہ زیادہ. یعنی کہ دوجے الفاظ دے وچ کوئی چا سمجھو کہ اہل جنت دے خادم انجے ہوشیار تے سمجھدار ہو سن کہ او جہدی خدمت دے وچ شراب دا ساغر پیش کرے سن اون دے بارے چ کو پتہ ہو سی کہ او کتنی شراب پیون چاہندے. جنت دی شراب دی خصوصیات دے بارے وچ ملاحظہ ہوئے تفہیم القرآن جلد 4 سورہ الصافات آیات 45 تے 47 جلد 5 سورہ محمد آیت 15 سورہ طور آیت 23 سورہ الواقعہ آیت 19. انہیں کو تھائیں جی شراب دے جام پلوائے وے سن جن دے وچ سونٹ دی آمیزش ہو سے. اے جنت دا ایک چشمہ ہو سے جے کو سلسبیل آکھیا ویندے. اہل عرب کیونکہ شراب دے نال سونٹ ملے پانی دی آمیزش کو پسند کریں دے ہن اس واسطے فرمایا گیا کہ اتھاں انہیں کو شراب پلوائی وے سے جن دے وچ سونٹ دی آمیزش ہو سے. لیکن ہی دی صورت این کہنا ہو سے کہ اندے وچ سونٹ ملا تے پانی سچا وے سے بلکہ یہ قدرتی چشمہ ہو سے جن دے وچ سونٹ دی خوشبو تا ہو سے لیکن ہوں دی تلخی کہنا ہو سے. اس واسطے ہوندا نام سلسبیل ہو سے. سلسبیل کنوں مراد انجا پانی ہے جڑا میٹھا ہولا تے خوش ذائقہ ہون دے باوجود سنگ کنوں سوکھے طریقے لہ ونجے. مفسرین دی اکثریت دی رائے یہ ہے کہ اتھاں سلسبیل دا معنی اون چشمے کتے بطور صفت استعمال تھے نہ کہ بطور اسم. انہیں دی خدمت کتے انجے چھوکرے درکدے ودے ہو سن جرے ہمیشہ چھوکرے رہ سن. تو انہیں کو دیکھو تو سمجھو کہ موتی ہیں جرے کھنڈار دیتے گئے. اتھاں جدے بھی تساں دید مرے سو نعمتاں ہی نعمتاں تے ایک وڈی سلطنت دا سرو سامان دعا کو نظر سے. یعنی کہ دنیا دے وچ چاہے کوئی بندہ فقیر بے نوا ہی کیوں نہ رہا ہوئے جڑے وہ اپنے اعمال خیر دی بنیاد تے جنت دے وچ ویسے تاں اتھاں این شان نال رہ سے کہ انچ سمجھو کہ وہ ایک عظیم و شان سلطنت دا مالک ہے. انہیں دے اتے باریک ریشم دے ساوے لباس تے اطلس و دیبا دے کپڑے ہو سن. انہیں وہ چاندی دے کنگن پوائے وے سن تے انہیں دا رب انہیں کو ڈاڈھی پاکیزہ شراب پلوے سے. اے ہے تہاری جزا تے تہاری کارگزاری قابل قدر ٹھہریے. اطلس و دیبا دے کپڑے ہو سن. یہ مضمون سورہ کہف آیت 31 دے وچ لنگ چکے. یعنی کہ او یعنی اہل جنت باریک ریشم تے اطلس و دیبا دے ساوے کپڑے پیسن اچھی مسند تے سرانے لاتے باسن. ہی بنیاد تے انہیں مفسرین دی رائے صحیح کہیں لگ دی جنہیں اے خیال ظاہر کیتے کہ ہی کن مراد او کپڑے جیرے انہیں دی مسندیں یا مسیریں دے اتے لڑکے ہوئے ہو سن یا اے انہیں چھوڑیں دا لباس ہو سے جیرے انہیں دی خدمت دے درک دے ودے ہو سن کنگن پوائے وے سن. سورہ کہف آیت 31 دے وچ فرمایا گیا کہ او اتھاں سونے دے کنگنے دے نال سجائے وے سن. تے ایو مضمون سورہ حج آیت 23 دے وچ تے سورہ فاطر آیت 33 دے وچ بھی ارشاد تھے. انہیں سارے آیات کو اگر ملا تے ڈٹھا ونجے تا 3 صورتاں ممکن لگ جن کہ ایک تا اے کہ جن جے ویلے وہ چاہسن تا سونے دے کنگن چ پئے سن تے کہیں ویلے چاہسن تا چاندی دے کنگن چ پئے سن. یہ دوہیاں چیزاں انہیں دی خواہش دے مطابق موجود ہو سن. دوجا اے کہ وہ سونے دے چاندی دے کنگن ہی کے ویلی پئے سن کیونکہ دوہیاں کو ملا دے ون دے نال سنگھار ڈوڑا تھی ویندے. تیجا یہ کہ جنہ دل آگ سے سونے دے کنگن پیسے جنہ دل آگ سے چاندی دے کنگن چا پیسے. ہوں رہ گیا یہ سوال کہ سنگھار تا رنا کریں گے جوانے کو زیور پوامن دا کیا موقع ہے.
ان دا جواب ہے کہ قدیم زمانے دے وچ بادشاہیں تے رئیساں دا طریقہ یہ ہا کہ وہ ہتھیں دے وچ تے گل دے وچ تے سر تے تاج دے وچ طرح طرح دی زیورات استعمال کریندے ہن، بلکہ سارے زمانے دے وچ برطانوی ہند دے راجا تے نوابیں تانی دے وچ بھی یہ دستور رائج رہ گئے۔ سورہ زخرف وچ بیان تھے کہ حضرت موسیٰ جڑے اپنے سادہ لباس دے وچ صرف ایک لکڑ چاہتے فرعون دے دربار دے وچ پجن تے ہوں کو آکھی میں اللہ رب العالمین دا بھیجا ہویا پیغمبر ہاں، تو ہوں اپنے درباریوں کو آکھے کہ یہ چنگا سفیر ہے جڑا ان حالت دے وچ میرے سامنے آ گئے۔ آیت نمبر 53 دے وچ آئے، یعنی کہ اگر اس زمین و آسمان دے بادشاہ دی طرفوں بھیجا گیا ہوندا تو کیوں نہ ہوندے تے سونے دے کنگن لائے گئے یا ملائکہ دے کوئی لشکر ہی ہوندی اردلی دے وچ آمدا۔ پاکیزہ شراب پلے سے پہلے دو شرابیں دی گل تھی گئی، ایک تو جن دے وچ چشمہ آب کافور دی ملاوٹ ہو سے تے دوجی او جن دے وچ آب چشمہ زنجبیل دی ملاوٹ ہو سے۔ انہیں دوہی شرابیں دے بعد ہن ایک بھی شراب دا ذکر کرنا تے یہ آکھنا کہ انہاں دا رب انہاں کو ڈاڈھی پاکیزہ شراب پلوے سے، اے مانی رکھیں دے کہ اے کوئی بھی بہترین نوعیت دی شراب ہو سے جیڑی اللہ تعالیٰ دی طرفوں خاص فضل دے طور تے انہاں کو پلوائی وے سے قابل قدر ٹھہریے۔ اصل الفاظ کانا سعیکم مشکورا، یعنی کہ تہاڈی سعی مشکور تھی ہے۔ اتنا سعی کل مراد پورا کارنامہ حیات جڑا بندے نے دنیا دے وچ سر انجام دیتے، جڑے کمے دے وچوں اپنے محنتاں تے جڑے مقاصد دے وچوں اپنے کوششاں صرف کیتن انہیں سارے دا مجموعہ ہوندی سعی ہے۔ تے ہوندے مشکور ہون دا مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ کنے وہ قابل قدر قرار پیسن شکریہ جڑے بندے دی طرفوں خدا کتے ہوئے، تائیں کل مراد ہوندے نعمتیں تے احسان مندی ہوندی ہے، تے جڑے خدا دی طرفوں بندے کتے ہوئے تائیں دا مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ نے ان دے خدمات دی قدر فرمائی ہے۔ آقا دی یہ بہت وڈی عنایت ہے کہ جڑے بندہ ان دی مرضی دے مطابق اپنا فرض انجام دے وے تو وہ ہوندا شکریہ ادا کر دے وے۔ اے نبی اساں ہی تہاڈے اُتے یہ قرآن تھوڑا تھوڑا کرتے نازل کیتے سے، لہٰذا تساں اپنے رب دے حکم تے صبر کرو تے ان دے وچوں کہیں بد عمل تے منکر حق دی گال نہ منو، اپنے رب دا نام شام سویرے یاد کرو، رات کو بھی ان دے حضور سجدہ ریز تھی وہ تے رات دے طویل اوقات دے وچ ہوندی تسبیح کریندے رہ ونجو۔ نازل کیتے اتھاں بظاہر مخاطب نبی صلی اللہ علیہ وسلم ہے، لیکن روح سخن کفار والے پاسے کفار یاد ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم یہ قرآن آپ سوچ سوچتے بنے دے پہ نہ تا اگر اللہ تعالیٰ دی طرفوں کو فرمان آمدا تا کٹھا ہی کے ویری آویندا۔ قرآن مجید دے وچ بعض مقامات تے انہیں دا اعتراض نقل کرتے ہی دا جواب دیتا گیا تے اتھاں ہوں کو نقل کیتے بغیر اللہ تعالیٰ نے پورے زور دے نال فرمائے کہ ہی دے نازل کرن والے اساں، یعنی کہ محمد صلی اللہ علیہ وسلم ہی دے مصنف کہیں نہیں تے اساں ہی کو با تدریج نازل کریں دے پیوں، یعنی کہ یہ ساری حکمت کا تقاضا ہے کہ اساں اپنا پیغام ایک ویری ایک کتاب دی شکل وچ نازل نہ کروں بلکہ ہی کو تھوڑا تھوڑا کرتے بھیجوں۔ رب دے حکم تے صبر کرو، یعنی کہ تہاڈے رب نے تہاکو جڑے عظیم کام دے اوتے مامور کیتے ہوں دے سختیاں تے مشکلات دے اوتے صبر کرو، جہڑا کچھ بھی تہاڈے اوتے گزر ونجے ہوں کو جوان مردی دے نال برداشت کریندے رہ ونجو تے اپنے کام دے وچ لغزش نہ آمن دیو، منکر حق دی گال نہ منو، یعنی کہ انہیں دے وچوں کہیں دے تلو دب تے دین حق دی تبلیغ کنو باز نہ آو تے کہیں بد عمل دے واسطے دین دے اخلاقی تعلیمات دے وچ یا کہیں منکر حق دے واسطے دین دے عقائد دے وچ ذرا برابر بھی ترمیم و تغیر کرن کیتے تیار نہ تھی، جڑا کوئی حرام تے ناجائز ہے ہوں کو برملا حرام تے ناجائز آکھو، چاہے جڑا بدکار جتنا ہی زور لاوے تساں انہیں دی مذمت دے وچ ذرا سی بھی نرمی نہ برتو، تے جڑے عقائد باطل ہیں انہیں کو کلم کلا باطل تے جڑے حق ہیں انہیں کو اعلانیہ حق آکھو، چاہے کفار تہاڈا منہ بند کرن تے این معاملے دے وچ کوئی نرمی اختیار کرن گے تہاڈے تے کتنا ہی دباؤ پاویں، تسبیح کریں دے رہو۔ قرآن دا قاعدہ ہے کہ جتنا بھی کفار دے مقابلے صبر کرن دی تلقین کیتی گئی ہے اتھاں ہوں دے مان بعد اللہ دے ذکر تے نماز دا حکم دیتا گیا، جن کنوں خود بخود یہ گال ظاہر تھیندی ہے کہ دین حق دی راہ دے وچ دشمنان حق دی مزاحمتیں دا مقابلہ کرن کیتے جہی طاقت دی لوڑ ہے وہ اتھوں کنوں مل سکتی ہے۔ شام سویرے اللہ دا ذکر کرن کنوں مراد ہمیشہ اللہ کو یاد کرنا بھی تھی سکتے، لیکن جڑے ویلے اللہ دی یاد دا حکم اوقات دے تعین دے نال دتا ونجے تاں پیچھے ہی کنوں مراد نماز ہوندی ہے۔
این آیت وچ سارے کنوں پہلے فرمایا گیا وذکر اسم ربک بکرۃ و اصیلا. بکرا عربی زبان دے وچ سویرے کو آدن تے اصیل دا لفظ زوال کنوں غروب تانی استعمال کیتا ویندے جن دے وچ ظہر تے عصر دے ویلے آوندے. تے ولا فرمایا گیا ہن کنوں اے پتہ لگدے کہ نماز دے یہ اوقات اسلام دے وچ شروع لا کنوں ان پئی. البتہ ویلے تے رکعتیں دے تعین دے نال 5 وقتہ نماز دی فرضیت دا حکم معراج دے موقع تے دتا گیا. یہ لوگ تے جلدی حاصل تھیون والی چیز دنیا دے نال محبت رکھیں تے اگوں جڑا باری ڈی آمن والا ہے ہوں کو نظر انداز کر دیں یعنی کہ ایک کفار قریش جیری وجہ کنو اخلاقی برائیاں دے اُتے ضد کیتی کھڑن تے جیری بنیاد تے تہاڈی دعوت حق دے واسطے انہیں دے کان بوڑے تھی گن او انہیں دی اصل دے دنیا پرستی کنو محبت تے آخرت کنو بے فکری دی وجہ کنو تھن. اس واسطے ایک سچے خدا پرست انسان دا دگ انہیں دے دگ کنو اتنا انجے کہ دوہیے دے درمیان کئی مصالح دا سوال ہی پیدا نہیں تھیندا. اساں ہی انہیں کو پیدا کیتے سے تے انہیں دے جوڑ بند تکڑے کیتن سے تے اساں جے ویلے چاہوں انہیں دے شکلیں کو بدلتے رکھ دے موں. اصل الفاظ اذا شئنا بدلنا امثالہم تبدیلا. ای فکرے دے کئی معنی تھی سکتے ہیں. ایک تو یہ کہ اساں جن ویلے چاہوں انہیں کو ہلاک کرتے انہیں دی جنس دے دوجے لوگ انہیں دی جاتے کے نہ سکدوں جڑے اپنے کردار دے وچ انہیں کنوان جو سن. دوجا یہ کہ اساں جن ویلے چاہوں انہیں دے شکلاں تبدیل کر سکدوں یعنی کہ جویں اساں کہیں کو تندرست تے سلیم الاعضاء بڑھا سکدوں اویں ہی اساں ہی دوتے بھی قادر ہوں کہ کہیں کو مفلوج کر دیں کہیں کو لکوا مار ونجے تے کوئی کہیں بیماری یا حادثے دا شکار تھی تے ٹنڈا منڈا تھی ونجے. تے تیجا یہ کہ اساں جن ویلے چاہوں موت دے بعد انہیں کو ولا کہیں بھی شکل دے پیدا کر سکدوں. یہ ایک نصیحت ہے ہن جنہ دل آ کے اپنے رب کنے ونجن دا دگ اختیار کر گنے تے تہاڈی چاہمن نال کچھ نہیں تھیندا جے تنی اللہ نہ چاہے. یقیناً اللہ وڈا علیم و حکیم ہے اپنی رحمت دے وچ جے کو چاہندے داخل کریں دے تے ظالم واسطے ہوں دردناک عذاب تیار کر رکھے جے تانی اللہ نہ چاہے. انہیں آیات دے وچ 3 گالی ارشاد تھیں. ایک تو یہ کہ جنہ دل آ کے اپنے رب کنے منجن دا داغ اختیار کر گئے. دوجا یہ کہ تہاڈے چاہن نال کچھ نہیں تھیندا جے تانی اللہ نہ چاہے. تیجا یہ کہ اللہ وڈا حکیم و علیم ہے کہ انہیں 3 گالیں تے اگر چنگی طرح غور کیتا ونجے تاں انسان دی آزادی اختیار تے اللہ دی مشیت دا تعلق چنگی طرح تے سمجھ چاہے تے او تمام الجھنا صاف تھیں جڑا تقدیر دے معاملے دے وچ لوکاں دے دماغاں وچ پایا وینن. پہلی آیت کو پتہ لگ جائے کہ ہی دنیا دے وچ انسان کو جڑے اختیارات دیتے ہیں وہ صرف این ہاتھ نہیں ہیں کہ این دنیا دے وچ زندگی گزارن کتے مختلف دگ جڑے ہوندے گھومدے ہیں انہیں دے وچ کوئی کوئی اختیار کرن دا فیصلہ کر گئے. یہ انتخاب دی آزادی یعنی فریڈم آف چوائس ہے جڑی اللہ نے ہوں کو دیتی ہے. مثال دے طور تے جڑے ویلے بندے دے اگوں اپنی روزی حاصل کرن دا سوال آندے تو ہوں دے اگوں ڈھیر سارے داغ ہوندے انہیں دے وچ کچھ حلال ہیں جویں جائز نوعیت دی محنت مزدوری ملازمت کاروبار صنعت یا زراعت تے کچھ حرام ہیں مثال دے طور تے ڈکیتی چوری رازنی قمار بازی رشوت تے حرام نوعیت دیاں نوکریاں. انہیں دے وچوں کہیں رستے کو اختیار کرنے دا فیصلہ انسان دے اپنے انتخاب تے چھوڑ دیتا گیا کہ وہ اپنا رزق کیڑے طریقے نال حاصل کرن چاہندے. ایویں ہی اخلاق دے بھی مختلف ڈھنگ ایک پاسوں دیانت امانت شرافت شائستگی انصاف رحم ہمدردی عصمت جہیں خصوصیات ہیں تے دوجے پاسے بدماشی کمین پونا ظلم ستم بے ایمانی رول پن بدتمیزی بےہودگی جہاں گندیاں خصوصیات تے اتھاں بندے کو پوری آزادی ہے کہ وہ انہیں دے وچوں جڑے ڈھنگ دے اخلاقیات کو اختیار کرنا چاہے وہ کر سکدے. تے ایہو جہا معاملہ دین و مذہب دا ہے کہ ہوں دے وچ بھی بہت سارے راستے انسان دے اگوں کھلے ہوئے ہیں. الہاد تے انکار خدا شرک و بت پرستی تے شرک و توحید دے مختلف مخلوطے تے ایک خالص خدا پرستی جہاں دی تعلیم قرآن دے انہیں دے وچوں بھی فیصلہ کرنا انسان دے اوتے چھوڑ دیتا گیا کہ وہ انہیں دے وچوں کہ کو اختیار کرنا چاہندے. اللہ تعالیٰ کہیں دے اوتے زبردستی اپنا کو فیصلہ نہیں مننے دا کہ وہ چاہندا تو ہوئے حلال روزی تے اللہ ان کو زبردستی حرام خور بنا دے یا کہ جے وہ چاہندا تو ہوئے قرآن دی پیروی تے اللہ ان کو زبردستی کافر بنا دے یا وہ چاہندا تو ہوئے نیک انسان بننا تے اللہ ان کو خام کا بدکار قرار بنا دے. لیکن ہی آزادی انتخاب دے بعد یہ گال کہ بندہ عملاً بھی وہ کچھ کر سکے جہاں وہ کرنا چاہندے
اللہ دی مشیت اندے اذن اندی توفیق دے اتے منحصر ہے۔ اگر اللہ دی مشیت یہ ہوئے کہ انسان کو کام کرن دے جندہ ارادہ دے خواہش ہو کیتے تاں ہی وہ ان کو کر سکتے، نہ تو وہ چاہے کتنی ہی کوشش کر گنے وہ اللہ دے اذن تے ہوندی مشیت دے بغیر بھی کچھ نہیں کر سکتا۔ یہ گال دوجی آیت دے وچ فرمائی گئی ہے۔ ان معاملے کو یہ سمجھو کہ اگر دنیا دے وچ انسان کو سارے اختیارات دے دیتے گئے ہوندے تے یہ گال ہوندی مرضی تے چھوڑ دیتی گئی ہوندی کہ وہ جرا کچھ بھی کرن چاہے کر گنے تاں نظام عالم درہم برہم تھی ویندا۔ ایک قاتل تمام دنیا دے انسانے کو قتل کر لیون کیتے کافی ہاں کہ اگر ان کو چھوٹ مل ویندی کہ جے کچھ چاہے قتل کر دے، ایک جیب قطرہ دنیا دے کہیں بندے دی جیب سلامت نہ چھوڑے دا اگر ان کو اختیار دے دیتا ویندا کہ جن جیب کترن چاہے کتر گنے۔ ایک چور دے ہتھوں کہیں دا مال نہ بچدا، ایک زانی کنوں کوئی ران نہ بچدی، ایک ڈاکو کنوں کہیں دا گھر نہ بچدا اگر انہیں دے وچوں ہر ایک کو من مانی کرن دے پورے اختیارات دے دیتے ویندے۔ اس واسطے اللہ نے ایک گال اپنے اختیار دے وچ رکھی ہے کہ انسان صحیح یا غلط جڑے داغ تے بھی ٹرن چاہے ان کو ٹرن دے یا نہ ٹرن دے، جڑا بندہ بھی گمراہی کو چھوڑتے راہ راست اختیار کرن چاہے ان کو بھی عملاً راست روی اللہ دی مشیت ان دی توفیق نو مل سکتی ہے۔ البتہ شرط ہے کہ ضلالت کو چھوڑتے ہدایت کو اختیار کرنے دا فیصلہ بندے خود آپ کیتا ہوئے، نہ تا جی میں اللہ تعالیٰ کہیں کو زبردستی چور کافر مشرک یا ملحد کہیں نہیں بنے دا، ایویں وہ کہیں کو زبردستی مومن بھی کہیں نہیں بنے دا۔ ہند بعد تیجی آیت این غلط فہمی کو دور کریں گی کہ اللہ دی اے مشیت کتنی الٹک یعنی کہ آربیٹریری تک ہے نہیں، ہی کو رفع کرن کتے فرمایا گیا کہ اللہ تعالیٰ علیم تے حکیم ہے، یعنی کہ او دانائی تے سارا کچھ جان دے، جرا کچھ بھی کریں دے علم تے دانائی دے نال کریں دے۔ اس واسطے ہوں دے فیصلے دے وچ غلطی دا کوئی امکان کہیں نہیں۔ وہ پورے علم تے پوری حکمت دے نال اے شاید طے کریں دے کہ کو کیا توفیق دیونی چاہیے تے کیا نہیں دیونی چاہیے، کہیں کو کیا کام کرن دینا چاہیے تے کہیں کو کیا کام کرنوں روک گننا چاہیے۔ جیڑی حد تانی وہ انسان کو موقع دیں تے اسباب کو دے کتے سازگار بنے دے، اون حد تانی وہ اپنی خواہش کے مطابق کام کر سکتے، چاہے وہ چنگا کام کرے دا پیا ہوئے یا گندا کام۔ ہدایت دا معاملہ بھی ہی کنوں بچہ ہویا کہیں نہیں، اللہ تعالیٰ ہی اپنے علم دی بنیاد تے جان دے تو وہ اپنی حکمت دی بنیاد تے طے کریں دے کہ کیڑا ہدایت دا حقدار ہے کیڑا کہیں نہیں۔ دردناک عذاب تیار کر کے این آیت دے ظالم کو مراد وہ لوگ ہیں جنہیں تانی اللہ دا کلام تے ہوں دے نبی دی تعلیم پجے تے او ولا چنگی طرح سوچ سمجھتے تے جان بوجھتے اے فیصلہ کرن کے ساکوں ہوں دی پیروی کہیں نہیں کرنی۔ انہیں دے وچ او ظالم بھی شامل ہیں جرے اے صاف صاف آکھ دے کہ صحیح کلام کو خدا دا کلام نہیں سے منے دے تے ای نبی کو خدا دا نبی نہیں سے منے دے یا تھجوں خدا ہی کو کہیں سے منے دے تے او ظالم بھی شامل ہیں جرے خدا نبی تے قرآن کو منن گنو انکار تا کہیں نہیں کریں دے لیکن فیصلہ انہیں دے یوں دے کہ ساکوں ان دی پیروی کہیں نہیں کرنی۔ حقیقت دے اعتبار نال اے دوہی گروہ ظالم ہیں۔ پہلے گروہ دا معاملہ تا صاف ہے لیکن دوجا گروہ بھی ہی کن کو گھٹ ظالم کہیں نہیں بلکہ ہی دے نال او دوجا منافق حتوں دغا باز بھی ہے کہ زبان کنو تا دے بھی اساں خدا کو منے نو رسول کو منے نو قرآن کو منے نو لیکن انہیں دے دل تے ہاں دا فیصلہ ہی ہوں دے کہ ساکوں این دی پیروی کہیں نہیں کرنی تے عمل بھی ہوں دے حتوں خلاف کرنے۔ انہیں دوہی قسم دے لوگیں دے متعلق اللہ تعالیٰ دا اعلان یہ ہے کہ اساں انہیں کتے دردناک عذاب تیار کر رکھے۔ دنیا دے وچ آئے دڑک دے ودے رہن تے ڈاڈی دادے ایش دے من تے اپنی وڈی دا دول ڈاڈے وجہ من لیکن آخر کار انہیں دا انجام ایک دردناک عذاب دے سوا بیا کچھ ہے کہیں نہیں۔ اللہ دی رحمت دے وچ داخل تھیمنا انہیں کو نصیب نہیں تھی سکتا۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین۔